اشہد ان یہ سیدہ نساء العالمین صلوات اللہ علیہا، ام ابیہا صلوات اللہ علیہا، ام الانوار صلوات اللہ علیہا، نور الانوار صلوات اللہ علیہا، صدیقۃ الکبریٰ صلوات اللہ علیہا و حجۃ الحجج بقیۃ اللہ خیر لکم ان کنتم مؤمنین۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم کن لولیک الحجۃ ابن الحسن صلواتک علیہ وعلی آبائہ الطاہرین فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ من ساعات اللیل والنہار ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا وعینا حتی تسکنہ ارضک طوعا وتمتعہ فیہا طویلا۔ یا اللہ، یا رحمان، یا رحیم، یا مقلب القلوب، ثبت قلبی علی دینک۔ یا اللہ، یا رحمان، یا رحیم، یا مقلب القلوب، ثبت قلبی علی دینک۔ اللہم ثبت اقدامنا علی الولایۃ مولا علی ابن ابی طالب وآلہ صلوات اللہ علیہم اجمعین۔ اللہم ثبت اقدامنا علی العزاء المولی ابا عبداللہ الحسین المظلوم صلوات اللہ علیہ وآلہ صلوات اللہ علیہم اجمعین۔ اللہم عرفنی حجتک، فإنک ان لم تعرفنی حجتک ضللت عن دینی۔ اللہم عرفنی حجتک، فإنک ان لم تعرفنی حجتک ضللت عن دینی۔ انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ اللہم صل علی محمد وآل محمد وعجل فرجہم یا قائم آل محمد۔ سرنامہ کلام میں سب سے پہلے آج بمطابق عیسوی سال 2025، بمطابق ہجری 1446، بمطابق چاند 2 شعبان المعظم، بروز ہفتہ، جائے آمد پاک بری امام سرکار، محلہ سادات، کاظمی ہاؤس، کرسال میں حسب سابق امثال سالانہ سجدہ شکر، اللہ نور السماوات والارض، کنت نبیا وکنت ولیا، کنت کنزا مخفیا کے نور مخفی کا عن عارف کی تعمیل و تکمیل کے لیے سید السادات، شرف الاشراف، کفیل ذوالکفل العالمین، سرکار ابو طالب صلوات اللہ علیہ کی سر اللہ الکبیر حویلی میں وما تشاؤون الا ان یشاء اللہ کے عین مطابق بہت بہت مبارکباد۔ سر دست میں گزارش کروں گا خطیب آل محمد جناب شفیق الحسن صاحب سے کہ وہ حدیث کتاب پاک کی تلاوت فرمائیں، اور مومنین کے لیے اعلان ہے کہ عالمی شہرت یافتہ نعت خوان جناب حافظ ریحان رؤفی اور زین سعیدی وہ بھی آ چکے ہیں۔ یقیناً میرے مالک کے امر کے مطابق مالک کی بارگاہ عزت میں سجدہ ذکر ادا فرمائیں گے۔ بسم اللہ۔ أعوذ بالله السميع العليم من الشيطان اللعين الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على محمد وآل محمد. بسم الله الرحمن الرحيم. عن فاطمة الزهراء علیہا السلام۔ صلوات پڑھیں پاک سیدہ کی۔ اللهم صل على محمد۔ بنت رسول الله صلى الله عليه وآله وسلم قال: سمعت فاطمة الزهراء، اللهم أنها قالت: دخل على بي رسول الله صلى الله عليه وآله وسلم في بعض الأيام فقال: السلام عليك يا فاطمة الزهراء، اللهم صل على محمد وآل محمد. فقلت: عليك السلام. قال: إني أجد في بدني ضعفا. فقلت له: اتق بالله يا أبتاه من الضعف. فقال: يا فاطمة الزهراء، اللهم صل على محمد، ائتيني بالكساء اليماني، فغطيتني به، فأتيته بالكساء اليماني فغطيته به، وصرت أنظر إليه وإذا وجهه يتلألأ كأنه بدر في ليلة تمامه وكماله، فما كانت إلا ساعة وإذا بولدي الحسن عليه السلام، اللهم صل على محمد، قد أقبل وقال: السلام عليك يا أماه. فقلت: عليك السلام يا قرة عيني وثمرة فؤادي. فقال: يا أماه، إني أشم عندك رائحة طيبة كأنها رائحة جدي رسول الله صلى الله عليه وآله. فقلت: نعم، إن جدك تحت الكساء. فأقبل الحسن عليه السلام، اللهم صل، وقال: السلام عليك يا جداه يا رسول الله صلى الله عليه وآله، أتأذن لي أن أدخل معك تحت الكساء؟ فقال: وعليك السلام يا ولدي يا صاحب حوضي، قد أذنت لك. فدخل معه تحت الكساء، فما كانت إلا ساعة وإذا بولدي الحسين عليه التحية والسلام. اللهم صل على محمد وآل محمد. قد أقبل وقال: السلام عليك يا أماه. فقلت: عليك السلام يا ولدي يا قرة عيني وثمرة فؤادي. فقال لي: يا أماه، إني أشم عندك رائحة طيبة كأنها رائحة جدي رسول الله صلى الله عليه وآله. فقلت: نعم، إن جدك وأخاك تحت الكساء. فدنا الحسين عليه السلام۔ سب صلوات پڑھیں بادشاہ حسین۔ اللهم صل على محمد۔ وقال: السلام عليك يا جداه، السلام عليك يا من اختاره الله، أتأذن لي أن أكون معكما تحت الكساء؟ فقال: وعليك السلام يا ولدي يا شافع أمتي، قد أذنت لك. فدخل معهما تحت الكساء. فأقبل عند ذلك أبو الحسن علي بن أبي طالب، اللهم صل على محمد وآل محمد، وقال: السلام عليك يا بنت رسول الله صلى الله عليه وآله. فقلت: عليك السلام يا أبا الحسن يا أمير المؤمنين. فقال: يا فاطمة الزهراء، اللهم صل على محمد وآل محمد، إني أشم عندك رائحة طيبة كأنها راحة أخي وابن عمه رسول الله صلى الله عليه وآله. فقلت: نعم، ما هو ولديك تحت الكساء؟ فأقبل علي عليه السلام نحو الكساء وقال: السلام عليك يا رسول الله صلى الله عليه وآله، أتأذن لي أن أكون معكم تحت الكساء؟ قال له: عليك السلام يا أخي وصهري وخليفتي وصاحب لوائي، قد أذنت لك. فدخل علي عليه السلام، اللهم صل على محمد وآل محمد، تحت الكساء. ثم أتيت نحو الكساء وقلت: السلام عليك يا أبتاه، يا رسول الله صلى الله عليه وآله، أتأذن لي أن أكون معكم تحت الكساء؟ قال: وعليك السلام يا بنتي يا بضعتي، قد أذنت لك. فدخلت تحت الكساء، فلما اكتنفنا جميعا تحت الكساء أخذ أبي رسول الله صلى الله عليه وآله وسلم بطرف الكساء وأومأ بيده اليمنى إلى السماء وقال: اللهم إن هؤلاء أهل بيتي وخاصتي وعامتي، لحمهم لحمي ودمهم دمي، يؤلمني ما يؤلمهم ويحزنني ما يحزنهم. أنا حرب لمن حاربهم وسلم لمن سالمهم وعدو لمن عاداهم ومحب لمن أحبهم، إنهم مني وأنا منهم، فاجعل صلواتك وبركاتك ورحمتك وغفرانك ورضوانك علي وعليهم، وأذهب عنهم الرجس وطهرهم تطهيرا. اللهم صل على. فقال الله عز وجل: يا ملائكتي، يا سكان السماوات، إني ما خلقت سماء مبنية ولا أرضا مدحية ولا قمرا منيرا ولا شمسا مضيئة ولا فلكا يدور ولا بحرا يجري ولا فلكا يسير إلا في محبة هؤلاء الخمسة الذين هم تحت الكساء. فقال الأمين جبرائيل: يا رب، ومن تحت الكساء؟ فقال عز وجل: هم أهل بيت النبوة ومعدن الرسالة، هم فاطمة الزهراء، اللهم صل على، أبوها، اللهم صل على محمد، وبعلها، اللهم صل على محمد وآل محمد، وبنوها، اللهم صل على محمد وآل محمد. فقال جبرائيل: يا رب، أتأذن لي أن أهبط إلى الأرض لأكون معهم سادسا؟ فقال الله: نعم، قد أذنت لك. فهبط الأمين جبرائيل عليه السلام وقال: السلام عليك يا رسول الله صلى الله عليه وآله، العلي الأعلى يقرئك السلام ويختص بالتحية والإكرام، ويقول لك: عزتي وجلالي، إني ما خلقت سماء مبنية ولا أرضا مدحية ولا قمرا منيرا ولا شمسا مضيئة ولا فلكا يدور ولا بحرا يجري ولا فلكا يسري إلا لأجلكم ومحبتكم، وقد أذن لي أن أدخل معكم، فهل تأذن لي يا رسول الله صلى الله عليه وآله؟ فقال رسول الله: عليك السلام يا أمين، وإي الله إنه نعم قد أذنت لك. فدخل جبرائيل عليه السلام معنا تحت الكساء، فقال لأبي: إن الله قد أوحى إليكم يقول: بسم الله الرحمن الرحيم، إنما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا. اللهم صل على محمد وآل محمد. فقال علي عليه السلام: لأبي: يا رسول الله، أخبرني ما لجلوسنا هذا تحت الكساء من فضل عند الله. فقال النبي صلى الله عليه وآله: والذي بعثني بالحق نبيا واصطفاني بالرسالة نجيا، ما ذكر خبرنا هذا في محفل من محافل أهل الأرض في جمع من شيعتنا محبين إلا ونزلت عليهم الرحمة، حفت بهم الملائكة، واستغفرتم لهم إلى أن يتفرقوا. فقال علي عليه السلام: إذن والله فزنا وفازت شيعتنا ورب الكعبة. فقال النبي صلى الله عليه وآله وسلم ثانيا: يا علي، والذي بعثني بالحق نبيا واصطفاني بالرسالة نجيا، ما ذكر خبرنا هذا في محفل من محافل أهل الأرض في جمع من شيعتنا محبين فيهم المهموم إلا فرج الله همه، والمغموم إلا وكشف الله غمه، وطالب الحاجات إلا وقضى الله له حاجاته. صلوات. اللهم صل على محمد وآله. اللهم بحق عزة الأنبياء عليهم السلام، اللهم بحق عزة محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم۔ حضور کی ذات پہ جن کو صلوات آتی ہے، بلند صلوات پڑھیں۔ اللهم صل على محمد وآل محمد۔ اللهم بحق عزة أمير المؤمنين حضور علی بن ابی طالب، اللهم بحق عزة صدیقة الکبریٰ فاطمة الزہراء سلام الله علیہا، اللهم بحق عزة الحسن والحسين عليه التحية والسلام وأولاد الحسين، اللهم بحق عزة أبي الفضل العباس، اللهم بحق عزة كريمي أهل بيت عليهم السلام، شہر مقدس قم، اللهم بحق عزة سیدہ زینب سلام الله علیہا، اللهم بحق عزة أم المعصومين خدیجة الکبریٰ سلام الله علیہا۔ اللهم إنا نرغب إليك في دولة كريمة تعز به الإسلام وأهله وتذل به الكفر وأهله. اللهم إنا نشكو إليك فقد نبينا صلى الله عليه وآله وغيبة ولينا وكثرة عدونا وقلة عددنا وشدة الفتن ومنأة ظاهر الزمان علينا، فصل على محمد وآل محمد، لا سيما بقية الله الأعظم روحي وأرواح العالمين لمقدم ترابه الفداء۔ کریم اللہ، ذکر پاک کو اپنی بارگاہ میں قبول فرما۔ بڑے امام سرکار کی روح کو راضی و خوشنود فرما۔ پروردگار عالم، کاظمی صاحبان، سادات عظام کے رزق، بخت، اقبال میں اضافہ فرما۔ آفات و بلیات سے محفوظ و مأمون فرما۔ کریم اللہ، ہم سب کو سادات اتنا وسیع حلال رزق تاکہ تیرے مقدس معظم گھر کی زیارت نصیب فرما۔ رحمت دو عالم اور آل پیغمبر کی زیارت سے مشرف یاب فرما۔ پروردگار عالم، بحق محمد و آل محمد، بڑے امام سرکار کی اس نسل کو آباد و شاد فرما۔ سید فرمان علی شاہ کاظمی، آل سید حسن نصر اللہ، شہداء، علماء، فلسطین کے مظلومین، یمن، بحرین، مالک کائنات، سب کے درجات بلند فرما۔ پروردگار عالم، ان بستیوں پہ رحمت نازل فرما۔ میرے امام کے ظہور میں تعجیل فرما۔ منجی بشریت ولی خدا کے ظہور میں معرفت، حکومت، زیارت، شفاعت نصیب فرما۔ آپ سب کو مدینہ منورہ حسین کی پاک اماں کی قبر کی زیارت نصیب فرما۔ کربلائے معلیٰ کی زیارت سے مشرف یاب فرما۔ امام حسین علیہ السلام کے نام پہ جو لوگ خرچ کرتے ہیں، شرکت کرتے ہیں، اللہ ان کی نسلوں کو تا ظہور امام کسی کا محتاج نہ فرما۔ پروردگار عالم پاک پیغمبر اور قرآن سیرت پہ، اہل بیت پہ چلنے کی توفیق عنایت فرما۔ تمام دعاؤں کو قبول فرما، باران رحمت کا نزول فرما۔ سیدہ کے صدقے جو نہیں مانگا ہے وہ بھی عطا فرما۔ اللهم كن لوليك حجة ابن الحسن صلواتك عليه وعلى آبائه في هذه الساعة وفي كل ساعة وليا حافظا قائدا وناصرا ودليلا معينا حتى تسكنه أرضك طوعا وتمتعه فيها طويلا. نزيلك حيثما اتجهت ركابي وضيفك حيث كنت من البلاد، يا صاحب العصر والزمان، أدركني ولا تهلكني بحق جدتي فاطمة الزهراء. اللهم صل على صلوات پڑھ محمد و اہل بیت۔ اللهم صل على محمد وآل۔ ذاکر صاحب آ رہے ہیں، حدیث قصہ ہو گئی ہے۔ ان کے آنے تک ایک دو باتیں سماعت فرما لیں۔ اگر دل ہے تو مولا امام حسین کی عزت و عظمت کے لیے بلند صلوات کی زحمت فرمائیں۔ اللهم صل على محمد وآل محمد۔ میرے صادق امام سے کسی سائل نے سوال کیا، اللہ نے کائنات میں سب سے خوبصورت بندہ کون سا پیدا کیا؟ امام صادق علیہ السلام فرمایا، مالک نے ہمارے جد محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم کی ذات کو کائنات میں سب سے خوبصورت پیدا کیا۔ قرآن مجید میں اللہ نے مختلف انبیاء کا ذکر کیا ہے۔ 25 کم و بیش انبیاء ہیں جن کا نام لیا گیا ہے، ورنہ تعداد تو انبیاء علیہم السلام کی 1.25 لاکھ نبی۔ اللہ نے جتنا 111 آیتوں میں یوسف نبی کا ذکر کیا، پوری سورہ مبارکہ 111 آیات میں حضرت یوسف کا ذکر کیا۔ حضرت یوسف جب سلطنت تخت پہ بیٹھ گئے تو زلیخا کو بلا لیا۔ جب زلیخا آئی نا، ظاہراً اس کی حالت غیر ہو چکی تھی، بڑھاپا، بیماری اور مختلف صورتحال۔ حضرت یوسف نے زلیخا سے سوال کیا، زلیخا، تجھے کیا ہو گیا تھا؟ اس نے کہا، یوسف، اللہ نے تجھے خوبصورت ہی اتنا بنایا تھا۔ بات سمجھ آ رہی ہے میری؟ جی، کہ اللہ نے خوبصورت ہی اتنا بنایا تھا۔ اور اللہ عظیم ذات ہے کہ ایک قیدی کو تخت حکمرانی دے دیا اور حکمرانوں کو زندان ڈال دیا۔ اللہ نے تجھے خوبصورت ہی اتنا بنایا تھا۔ اب حضرت یوسف نے کہا، زلیخا، کاش تو آخری زمانے میں ہوتی، میرا سردار محمد مصطفیٰ کو دیکھتی۔ جب حسنین کے نانے کا نام لیا نا حضرت یوسف نے، کاش تو اس زمانے میں ہوتی تو میری خوبصورتی پہ میرے سردار محمد مصطفیٰ کو دیکھتی نا۔ زلیخا کی آنکھوں میں آنسو آ گئے سید الانبیاء کی محبت اور عظمت کو سن کر۔ اللہ نے وحی نازل کی، یوسف، جوانی میں پلٹنا میرا کام ہے، اس نے محمد مصطفیٰ کی ذکر پہ اس کی آنکھوں میں آنسو آ گئے۔ اب شادی بھی زلیخا اور یوسف، اللہ نے جس نبی کو پوری کائنات میں خوبصورت بنایا، اللہ نے اسی نبی کو حسین عطا فرمایا۔ حسین پنجتن پاک میں حسین ہے۔ اور اللہ نے پوری کائنات میں امام حسین علیہ السلام جتنا بہادر، جتنی بہادری، امام حسین علیہ السلام کا جو کردار ہے بہادری کے حوالے سے، قیامت تک آنے والے انسانوں کے لیے ہدایت کا بندوبست کر دیا۔ اپنے پاکیزہ خون سے امام عالی مقام۔ ایک حدیث ذاکر آ رہے ہیں؟ اچھا، اجے پڑھنا ہے میں بھائی، ناراض تو نہیں ہو رہے؟ جی، بسم اللہ۔ صلوات پر محمد و اہل بیت محمد۔ صلی اللہ علی محمد و آل محمد۔ ایک پوری کتاب ہے جس کا نام ہے بلاغت الحسین۔ بسم اللہ۔ بس ذاکر صاحب تشریف لے آئے، ایک حدیث پہ اکتفا کرتے ہیں۔ بلاغت الحسین، پوری امام حسین کی کلام اس کے اندر ہے۔ اس کتاب کے اندر، سید ابوالقاسم خوئی کا ادارہ ہے کراچی میں، جامع تعلیمات اسلامی، انہوں نے وہ اس کو چاپ کیا ہے۔ پوری کلام امام حسین علیہ السلام کو اکٹھا کیا بلاغت الحسین سے۔ اس کے علاوہ صحیفہ پنجتن پاک بھی ہے، اس کے اندر بھی حضرت سید الشہداء کے فرامین ہیں۔ پاک پیغمبر خطبہ ارشاد فرما رہے تھے۔ حضور رحمت للعالمین نماز جمعہ کا خطبہ دے رہے تھے۔ امام حسین علیہ السلام کا بچپن کا دور تھا۔ امام حسین علیہ السلام جب داخل ہوئے نا، پاک پیغمبر نے جب امام حسین علیہ السلام کو آتے دیکھا تو فوراً امام حسین علیہ السلام کو اٹھا لیا، یعنی منبر سے اتر کر اپنے سینے سے لگا لیا۔ امام حسین علیہ السلام کو جب سینے سے لگا لیا تو حضرت نے جو خطبہ بیان کر رہے تھے، اس کو چھوڑ کر اپنے اس فرزند کا کہتے ہیں، ایھا الناس، لوگو، پہچانو، یہ میرا حسین ہے۔ پاک پیغمبر جمعے کے خطبے میں فرمایا، پہچانو، یہ میرا حسین ہے۔ محبیہم فی الجنۃ، جو میرے حسین سے محبت رکھے گا، اللہ اسے جنت عطا کرے گا۔ اس سے آگے پھر پیغمبر نے فرمایا، جو امام حسین کے محب سے بھی محبت رکھے گا، محب سے، محبت کرنے والے سے، یعنی ایک تو ذات امام حسین علیہ السلام ہے، ایک محبت کرنا ہے۔ جو امام حسین کا محب ہے، جو محبت کرنے والا ہے، اس سے بھی جو بندہ محبت رکھے گا، اللہ اسے بھی جنت عطا کرے گا۔ کل تھی شہزادی زینب سلام اللہ علیہا کی ولادت باسعادت کا۔ ایک فقرہ سن لے بی بی کا عظمت۔ کل جو دن 1 شعبان، آج 2 اور رات 3 ہے۔ پہلا خطبہ علی ابن ابی طالب مدینہ منورہ میں حالات کے بعد جب جمعہ پڑھا رہے تھے، فلسفہ روم پڑھ کر ایک بندہ، اس زمانے میں روم پلیئر تھا، جس طرح امریکہ آج پلیئر ہے، وہ بندہ اس یونیورسٹیوں سے پڑھ کر عرب کے اندر، اور وہ کہتا ہے، میں مدینہ منورہ میں داخل ہوا، مدینہ سنسان ہے، کوئی بندہ آ جا نہیں رہا۔ میں نے سمجھا کہ مدینہ کدھر گئے؟ حالات کے بعد جب علی ابن ابی طالب نے نظام ولایت و ریاست کو سنبھالا تو نماز جمعہ خطبہ ہو رہا تھا، ایک بندہ تلوار لے کر اس مدینہ منورہ کی گلی میں، مالک اشتر، انا ید اللہ مالک بیدی۔ علی ابن ابی طالب کہتے ہیں، میرے ہاتھ اللہ کے ہاتھ ہیں اور میرے ہاتھوں کا نام مالک اشتر ہے۔ انا ید اللہ مالک بیدی، مالک اشتر۔ اس بندے کو دیکھا کہ وہ مدینہ بڑا سنسان ہے، تو مالک اشتر نے اسے اشارہ کیا، ادھر آؤ۔ وہ آ گیا، اس نے کہا، جلدی جاؤ، آج پہلا خطبہ جمعے کا علی ابن ابی طالب جو ہیں وہ مدینہ منورہ میں شروع کر چکے ہیں۔ وہ فصاحت و بلاغت پڑھا ہوا روم سے، اس نے کہا میرے مقابلے کا کوئی بندہ عرب کے اندر ہے ہی نہیں۔ وہ آ کر بیٹھ گیا۔ علی ابن ابی طالب خطبہ فرما رہے تھے۔ خطبے کے درمیان یہ بندہ اٹھ کر کوئی داد دینا چاہتا ہے۔ پاک امیر نے اشارہ کیا، بیٹھ جاؤ۔ خطبہ نماز جماعت ہوئی، جب باہر نکلنے لگے تو مولا کائنات نے پوچھا، بندہ خدا، تو کوئی بات کر رہا تھا، کیا مقصد تھا تیرا؟ اس نے کہا، جی میں فصاحت و بلاغت کا سمندر رکھتا تھا، لیکن آپ کی کلام سن کر مجھے فصاحت و بلاغت بھول گئی ہے۔ یہ پہلا موقع تھا، علی ابن ابی طالب کہتے ہیں، تو نے میری فصاحت و بلاغت کو سنا ہے، اللہ نے مجھے بیٹی عطا فرمائی ہے جس کا نام زینب، باپ کی زینت، وہ فصاحت و بلاغت میں علی کی بھی زینت ہے۔ اللہ کی ذات آپ کا آیا عبادت شمار فرمائے۔ اللہم صل علی محمد وآل محمد وعجل فرجہم یا قائم آل محمد۔ اے پچھے جیہڑے جی بیٹھے ہو، گزارش ہے، ذکر پاک شروع ہویا ہے، بدھے ہتھ نیں، تے بزرگ وی مینڈھے ہو، انہاں دے اگے ہتھ ہن، تے جیہڑے جوان بیٹھے ہو، انہاں نوں کندھاں دی ٹیک چنگی نہیں لگدی۔ گھروں آ گئے ہو، اے فرش مسرت ہے۔ اج اپنیاں جھولیاں وا کرو، جو پننا نے پن گھنو۔ دوبارہ گزارش کریساں، جیہڑے ماتمی پچھے بیٹھے ہو، بزرگاں نوں تاں میں کجھ نہ آہدا، تے جوان جیہڑے میرے بھرا پچھے دروازے والے پہلے کھلوتے ہو یا تے کندھاں نال بیٹھے ہو، اگاں آ ونجو۔ بر دیگر صلوات۔ اللہم صل علی محمد وآل محمد وعجل فرجہم یا قائم آل محمد۔ شہنشاہ کریم سید العالمین صلی اللہ علیہ وآلہ وسلم، رحمت اللعالمین صلی اللہ علیہ وآلہ وسلم، حجت اللعالمین صلی اللہ علیہ وآلہ وسلم، سید الابرار صلی اللہ علیہ وآلہ وسلم، نور الانوار صلی اللہ علیہ وآلہ وسلم۔ میرے مالک و مولا کی حدیث پاک ہے، شہنشاہ فرماتے ہیں، من صلی علی مرۃ، جو کوئی ہماری ذات پہ ایک بار بھی خلوص دل سے، صدق نیت سے صلوات کی تلاوت کرے گا تو مولا کیا ہوگا؟ لم ینبک ذنوبہ ذرہ، تو اس کے گناہوں میں سے ایک ذرہ بھی باقی نہیں رہے گا۔ اپنے اپنے گناہوں کی بخشش کے لیے بآواز بلند صلوات۔ اللہم صل علی محمد وآل محمد وعجل فرجہم یا قائم آل محمد۔ اس دور میں بھی حجت الاسلام ہیں اصغر۔ انڈیا کے ایک شاعر ہیں، ان کی دو سطریں ہیں۔ ماشاءاللہ۔ شہنشاہ کریم باب الحوائج مولا علی الاصغر صلوات اللہ علیہ کی شان میں وہ کہتے ہیں کہ اس دور میں بھی حجت الاسلام ہیں اصغر، واہ، جس سن میں تلفظ بھی مکمل نہیں ہوتا۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ استدعا کرتا ہوں شاعر آل عمران، ذاکر آل محمد، برادر عالی قدر جناب عمران عباس صاحب سے کہ وہ الامام سراج الوہاج والسبیل المنہاج، اصل العز والمجد، الماء الثجاج والبحر العجاج، ماشاءاللہ۔ الغدیر المشرق، ماشاءاللہ۔ والغدیر المغرب کے مصداق شہنشاہ، جیو، جیو۔ خلیفۃ الرحمن، حجت الرحمن، سرکار قائم الزمان صلوات اللہ علیہ کی بارگاہ عزت میں خراج الفاظ مودت و عقیدت پیش فرمائیں۔ جی، بسم اللہ۔ اس دا کوئی ہے تاکہ ایک ادھر رکھ لو۔ السلام علیکم یا علی مدد۔ جشن انوار شعبان مبارک۔ التماس دعا برائے ظہور حجت خدا۔ اللهم صل على محمد وآل محمد۔ اللهم كن لوليك الحجة ابن الحسن صلواتك عليه وعلى آبائه في هذه الساعة وفي كل ساعة من ساعات الليل والنهار وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وعينا حتى تسكنه أرضك طوعا وتمتعه فيها طويلا۔ یا رب محمد وآل محمد، صل على محمد وآل محمد، وعجل فرج آل محمد۔ درود بآواز بلند سائیاں دی ذات تے پڑھو۔ سادات اجازت جی، سب سادات توں اجازت منگ کے۔ بار دیگر اس عظیم اہتمام دی قبولیت دی خاطر صلوات پڑھو۔ واجب لازم ضروری سمجھ کے 12ویں شہنشاہ دی جلد آمد کیتے اچی صلوات۔ اللهم صل على محمد وآل محمد۔ نعرۂ تکبیر۔ اللہ اکبر۔ نعرۂ تکبیر۔ اللہ اکبر۔ نعرۂ رسالت۔ یا رسول اللہ۔ نعرۂ رسالت۔ یا رسول اللہ۔ نعرۂ حیدری۔ یا علی۔ مل کے نعرۂ حیدری۔ یا علی۔ حسینیت۔ زندہ باد۔ حسینیت۔ زندہ باد۔ یزیدیت۔ مردہ باد۔ یزیدیت۔ مردہ باد۔ آل محمد دے دشمناں تے لعنت۔ بے شمار۔ اہل بیت دے ہر چھوٹے بڑے دشمن تے لعنت۔ بے شمار۔ صلوات باجماعت مل کے سوہنے انداز دے نال پڑھیں۔ اللهم صل على محمد وآل محمد۔ بسم اللہ، بسم اللہ۔ دعا ہے سادات عظام دا ایہہ اہتمام مالک اپنی مقدس بارگاہ چ قبول فرماون۔ شرفا دا بادشاہاں دی خوشیاں شریک ہویا میرا مالک قبول فرماون۔ جویں اج سائیاں دی خوشیاں شریک ہوئے ہو، آندے سال تائیں دعا پیا کرنا، میرا مولا مالک تہاکوں ایویں خوش و خرم رکھے۔ اج دے جشن دا صدقہ تمام تکلیفاں دور ہوون، تمام حاجات پوریاں ہوون۔ لکھاں کروڑاں دی ہکو ای دعا، 12ویں وارث دا جلد ظہور ہووے۔ اعمال، کردار، عقائد اس قابل ہوون کہ جداں سائیں تشریف گھن آون تاں کم از کم وجہ اللہ دی زیارت دے قابل ہوویے۔ انہاں ساریاں دعاواں دی قبولیت واسطے مل کے اچی صلوات پڑھو۔ کیونکہ ایہہ قلندری جشن والا ماحول ہے، اس وجہ توں منبر نہیں لاہیا گیا۔ اک میں ہی ذاکر تے بعد وچ منقبت خوان، ملک دے عظیم منقبت خوان، نعت خوان، تہانوں بڑے بہترین طریقے دے نال جشن سنویسن۔ تے اگر تہاڈا موڈ بن گیا تے پھر نوکر وی تہانوں بہترین طریقے دے نال جشن سنیسی۔ کیونکہ ابتدا ہے شعبان دی، تو میں پاک سائیں دے ذکر پاک نال ہی جشن پاک دا آغاز کرنا چاہنا۔ یکم کل گزری ہے، جس کا اسلام پہ سایہ ہے وہ بی بی آئی، جس کا اسلام پہ سایہ ہے وہ بی بی آئی، حق کو حق جس نے بنایا ہے وہ بی بی آئی۔ واہ، واہ۔ میں بسم اللہ کراں۔ جس کا اسلام پہ سایہ ہے وہ بی بی آئی، حق کو حق جس نے بنایا ہے وہ بی بی آئی۔ مانا شبیر نے اسلام بچایا ہے مگر جس نے شبیر بچایا ہے وہ بی بی آئی۔ واہ واہ، واہ واہ۔ جیو، جیو، جیو۔ مانا شبیر نے اسلام بچایا ہے، مگر جس نے شبیر بچایا ہے۔ وہ بی بی آئی اور زور بھائی کا، حیا ماں کی، پدر کا لہجہ۔ واہ، واہ، واہ۔ زور بھائی کا، جیو، جیو، جیو۔ حیا ماں کی، پدر کا لہجہ، جس نے اک ذات میں پایا ہے، وہ بی بی آئی۔ ماشاءاللہ، جیو، جیو۔ زور بھائی کا، حیا ماں کی، پدر کا لہجہ، جس نے اک ذات میں پایا ہے، وہ بی بی آئی۔ اور سادات بیٹھن، ابو سفیان کے پوتے کو ابو طالب کا جس نے پھر جلوہ دکھایا ہے، وہ بی بی آئی۔ واہ، واہ، واہ۔ جیو، جیو۔ ہائے، ہائے، ہائے۔ ماشاءاللہ۔ ابو سفیان کے پوتے کو۔ یہ آ علی مشکل۔ اور شام میں شام کے فرعون کا ایک خطبے سے، ابو سفیان کے پوتے کو ابو طالب کا جس نے پھر جلوہ دکھایا ہے، وہ بی بی آئی۔ شام میں شام کے فرعون کا ایک خطبے سے، جس نے دربار ہلایا ہے، وہ بی بی آئی۔ دربار ہلایا ہے، وہ بی بی آئی۔ صلوات بآواز بلند پڑھ لو سارے حضرات مل کے۔ سوہنی صلوات پڑھو۔ نہیں، انج نہیں، ایہہ مجلس والی صلوات اے، جشن والی پڑھو تاکہ پتہ لگے جشن منا رہے ہاں اساں۔ محمد۔ أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. صلوات على محمد وآل محمد. الحمد لله ماشاءاللہ۔ رب العالمين، والعاقبة للمتقين۔ معطر کرو زبان صلوات دے نال۔ اللهم صل على محمد وآل محمد. الصلاة ماشاءاللہ، جیو، جیو۔ والسلام على أشرف الأنبياء والمرسلين۔ کائنات دے رسول دی پاک ذات تے صلوات۔ صل على محمد وآل محمد. الذي قيل جیو، جیو۔ في شأنه وما أرسلناك إلا رحمة للعالمين۔ کائنات دی کلی رحمت دی پاک ذات تے صلوات۔ شعبان دے وچ اساں خالق دے کئی رنگ بکھردے ویکھے۔ جیو، جیو۔ ماحول تساں ہی بنیسو، میں ہی کوشش کرنا۔ فطرس دے وانگ کئی نوریاں دے اساں بخت سنوردے ویکھے۔ واہ، واہ۔ فطرس دے وانگ کئی نوریاں دے اساں بخت سنوردے ویکھے۔ تے ہک ماہ دے اندر کئی چن ابھردے ویکھے۔ جیو، جیو۔ خاموش قرآن نیں، بولن والے قرآن اتردے ویکھے۔ جی، جیو، جیو۔ بسم اللہ۔ یار، بہت مہربانی۔ اک قصیدہ میرا دل چاہندا اے حسین بادشاہ دا، اک عالیہ سین دا۔ سادات توں دعا ای گھننی اے۔ تے پھر بار بار میں عرض کریساں کہ تساں سارے مجلساں سنن والے، ذاکر بناون والے بیٹھے او۔ تو جیویں ماحول ہووے، تھوڑا تساں بنیسو، تھوڑا میں بنیساں۔ میں تاں اپنی کوشش پوری کریساں، تھوڑا جیہا تساں تعاون کیتا تے بڑے رنگ لگسن۔ حسین بادشاہ دی عظمت دا قصیدہ۔ اے معتبر نیں جو، بلند سر نیں جو، اے معتبر نیں جو، جتنے وی عزت دار ہن، جتنے وی معتبر ہن، اے معتبر نیں جو، بلند سر نیں جو، انہاں چوں سر بلند تر حسین دا۔ جیو، جیو۔ میں بسم اللہ کراں۔ اے معتبر نیں جو، بلند سر نیں جو، انہاں چوں سر بلند تر حسین دا۔ سراں دی شان نیں، جیو، جیو۔ اے سجدے بے شبہ، سراں دی شان نیں، اے سجدے بے شبہ، تے سجدیاں دی شان سر حسین دا۔ جیو، جیو۔ واہ، واہ، واہ۔ میں بسم اللہ کراں۔ انشاءاللہ اعتماد وچ اضافہ ہو رہیا اے کہ ماحول بنسی۔ سراں دی شان نیں سجدے بے شبہ، تے سجدیاں دی شان سر حسین دا۔ جیو، جیو۔ اے معتبر نیں جو۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ میں بسم اللہ کراں، توجہ میرے والے پاسے کرنی اے، کیونکہ جیویں حکم ہویا، اتنی دیر ای تہاڈی سمع خراشی، اتنی دیر ای دعا گھننی اے، لیکن توجہ میرے والے پاسے کریسو، بڑا لطف آسی۔ اے میں پیا آہدا جی، یا حسین، یا حسین۔ اے ہتھ میرا اپنا، سینہ میرا اپنا، اے جشن ہوئے، خرچ سادات دا اپنا۔ جلوس ہوندے نیں، زنجیر زنی ہوندی، کنڈاں اپنیاں، زنجیر اپنے۔ تکلیف دوجے بندے نوں کیوں ہوندی اے؟ ایہدی وجہ ڈسیندا پیاں۔ میں پیا آہدا، شبیر دے سارے دشمن کالے پرچم توں ڈردے نیں۔ جیو، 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 جیو۔ ہائے، ہائے، ہائے۔ شبیر دے سارے دشمن کالے پرچم توں ڈردے نیں۔ مجلس تے فتوے تائیں لیندے نیں، شاہ دے ماتم توں ڈردے نیں۔ مجلس عزا بوبلا انہاں لئی ہے قضا۔ یہودی اصل دے، امیہ نسل دے، دلاں چ بہہ گیا ہے ڈر حسین دا۔ جیو۔ میں بسم اللہ کراں۔ یہودی اصل دے، امیہ نسل دے، دلاں چ بہہ گیا ہے ڈر حسین دا۔ جیو۔ سرکار، 10ویں دے دن ہک امتحان، کیونکہ جشن اے، میں جشن ای پڑھنا چاہندا تے جشن والا شعر۔ لیکن مقام موقع 10 محرم، ہک امتحان شیطان مردود دی مرضی دا گھدا گیا۔ اور جداں اس امتحان وچ میرے مولا پورے اترے نا، اس ویلے شیطان ملعون نے اللہ دے نال گل کیتی۔ جیہڑے جشن سنن آئے بیٹھے ہو تے جنہاں کل 3 شعبان سننی ہے، شیطان ملعون، اللہ دی لعنت ہوندی پئی ہے تے ساڈی طرفوں وی ہے۔ او 10 محرم اللہ نوں پیا آہدا اے، بادشاہ جی، آدم دی جھا توں جو ایندا میکوں چہرہ وکھاندا۔ اوہو، جیو، ہائے، ہائے، جیو۔ ہائے، ہائے، ہائے۔ شیطان ملعون پیا آہدا اے، آدم دی جھا توں جو ایندا میکوں چہرہ وکھیندا، ہک واری نہیں میں تیری سونہہ سجدے لکھ لکھ کریندا۔ میں لعنتی دی نہ پئی جو نظر، انج وی ہوندن بشر۔ میں سجدہ انج کراں جو سجدے وچ مراں، جو اج توں آکھ سجدہ کر حسین دا۔ جیو، جیو۔ ماشاءاللہ۔ ہائے، ہائے، ہائے۔ جو اج توں آکھ سجدہ حسین دا۔ او جس شہنشاہ دا مہینہ ہے، اس دی عظمت ڈساونا چاہنا، اس دی بادشاہی ڈساونا چاہنا۔ کتنا بڑا بادشاہ ہے میرا بادشاہ حسین۔ مذہب، مسلک تاں چھوٹی گل ہے نا، اس پاک در تے مذہب بھی نہیں ویکھیا جاندا۔ اج سوشل میڈیا دا دور ہے، تساں ویکھو ذکر حسین، خصوصاً اس ذات دا، حسین بادشاہ دی ذات دا، مسلماناں توں زیادہ غیر مذہب ایہہ ذکر پئے کرن۔ اور پھر ایہہ ذکر روکن والے بغیر مسلماناں دے کوئی غیر مذہب ہے ہی نہیں۔ ایہہ وی عجیب گل ہے۔ آؤ میں دساواں، میں بسم اللہ کراں۔ او سائیں، صلوات پڑھو مہماناں دے آون تے۔ سید عزادار سلام ہے۔ میں بسم اللہ کراں۔ او جی، اجازت ہے سادات؟ میں بسم اللہ کراں۔ آؤ، میں آکھیا مسلک تاں ہے ہی چھوٹی گل نا، شیعہ سنی، وہابی جو کجھ ہے، مسلک تاں چھوٹی گل ہے۔ آؤ میں دساواں اس در کون اے۔ پہلی سطر پڑھدا پیاں۔ مذہب جنہاں دا ہے غیرت۔ ہائے، ہائے، ہائے۔ حسین بادشاہ نوں جھکدا کون اے؟ مذہب جنہاں دا ہے غیرت، سب دے سر اتھے خم نیں۔ بادشاہی۔ مینار نہیں مسجداں دے، جتنے شاہ دے علم نیں۔ اوئے ہوئے۔ جیو، جیو۔ ایہہ کسے کتاب دی گل نہیں، اکھاں دی گل پیا کریندا۔ اکھاں والی کتاب دی گل پیا کریندا۔ مینار نہیں مسجداں دے، جتنے شاہ دے علم نیں۔ کہیں پیر دی اتنی پیری وکھا تے امیری وکھا، ایں شش جہات وچ، ایں کائنات وچ، گلی گلی دے وچ ہے گھر حسین دا۔ جیو، جیو۔ ہائے، ہائے، ہائے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ بسم اللہ۔ بہت مہربانی۔ آؤ جی۔ ہن انہاں دے نال رل کے جناب نوں قصیدہ سنواواں۔ ابتدائے شعبان ہے، سادات بانیِ جشن ہن، سادات دا نوکر ہے پڑھن والا۔ بسم اللہ۔ تے بادشاہ جی، قصیدے دی پہلی لائن بھائی جان، اگر توجہ نال میرے مجمع نے سن لئی، سادات دے مہماناں نے سن لئی، تے میری دعا اتھے ہی ہو جاسی۔ سناواں جی قصیدہ۔ ایہہ شعبان دی ابتدا۔ تے میں گل کیا کرنا چاہنا؟ اے شعبان دی ابتدا عالیا۔ واہ، واہ، واہ۔ ہائے، ہائے، ہائے۔ میں بسم اللہ کراں۔ شعبان دی ابتدا۔ جیو، جیو۔ شعبان دی ابتدا، عالیا، شعبان ابتدا، عالیا، شعبان ابتدا، عالیا، شعبان ابتدا، عالیا۔ شعبان دی ابتدا، عالیا۔ میں نہ کدی اس پاک گھر دیاں پاک مستوراں دا نام چایا۔ بسم اللہ۔ تے نہ کسے نال کوئی جھگڑا ہے، نہ کسے نال کوئی جھیڑا ہے۔ میں آپ اس وجہ توں نہیں چاہندا جو میری زبان اس قابل نہیں واہ، واہ، واہ۔ جو اس پاک گھر دیاں پاک مستوراں دے نام چاواں۔ جیو۔ جھگڑا نہیں کہیں دے نال، عالیہ ہی استعمال ہونے۔ شعبان دی ابتدا، ہر ذاکر توں سندے ہو، مہینہ ایک ہے لیکن کئی قرآن اترے ہیں۔ بے شک۔ شعبان دی ابتدا، عالیہ، ہک ابتدا قرآن دی وی ہے۔ میں ثانی پڑھدا پیاں تے آہدا پیاں، شعبان دی ابتدا، عالیہ، شعبان دی ابتدا، عالیہ۔ ہن توجہ جی۔ شعبان دی ابتدا، عالیہ، شعبان اترے نیں قرآن دوران، شعبان اترے نیں قرآن، قرآن گھر وچ ہے اتری، اتری۔ جیو، جیو۔ قرآن دی فاتحہ، عالیہ۔ جیو، جیو، جیو۔ ماشاءاللہ۔ ہائے، ہائے، ہائے۔ میں بسم اللہ کراں۔ میرے خیال چ اوکھیاں گلاں ہن، مشکل گلاں ہن، لیکن سن لو، ایہہ میرا مزاج ہے، جیویں میں لکھدا، اس توں باہر میں جا نہیں سکدا۔ لیکن آؤ میں دساواں، عالیہ سین دی عظمت پڑھدا پیاں۔ جیہڑے لفظاں دے تاجر بیٹھے ہو تے لفظ سنن آئے ہو، انہاں نوں لفظ دیندا پیاں۔ اپنی طرفوں پروازاں کر کر لکھے، لیکن ایہہ گھر ہی ایسا ہے کہ کوئی جتنی پرواز کرے، آخر مقام حیرت ہے۔ بے شک۔ حیرت توں علاوہ نتیجہ نکلدا کجھ نہیں۔ عالیہ سین دی میں شان پڑھدا پیاں، میں جز پڑھدا پیاں تے آہدا پیاں۔ ہے باخدا ماں دی ردا، نانے دی دستار بی بی۔ واہ واہ۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ میں بسم اللہ کراں، عالیہ سین دی شان پیا پڑھدا تے آہدا پیاں۔ ہے باخدا ماں دی ردا، نانے دی دستار بی بی۔ ہے باخدا ماں دی ردا، نانے دی دستار بی بی۔ ہاں، ویرن حسن دا ہے سخن، بابے دی تلوار بی بی۔ ویرن حسن دا ہے سخن، بابے دی تلوار بی بی۔ سیناں دی سین، بھیناں دی بھین، بھیناں دی بھین، بھائیاں دے کیتے بھرا عالیہ۔ ماشاءاللہ۔ جیو، جیو، جیو۔ ہائے، ہائے، ہائے۔ میں بسم اللہ کراں، آؤ، میں دساواں، اس عالیہ سین، اس پاک سین دا پردہ، ہک پہلو اجاگر کرنا چاہنا، جیہڑا رنگ میکوں سائیاں عطا کیتا ہے، جیہڑی خیرات میکوں سائیاں عطا کیتی ہے۔ میں شعر پڑھدا پیاں تے آہدا پیاں۔ عباس وچ چھپیا ایندا پردہ وی ظاہر نہیں ہویا۔ میں بسم اللہ کراں، عالیہ سین دی حیا پڑھدا پیاں، پردہ پڑھدا پیاں۔ اس سین ظاہر نہ ہوئن تے نہ ہوونا ہے۔ ایہہ میرا ایمان ہے، تائیں تاں آہدا پیاں۔ عباس وچ چھپیا ایندا پردہ وی ظاہر نہیں ہویا۔ عباس وچ چھپیا ایندا۔ تے حق دعا کر چھوڑنی ہے۔ اجازت ہے جی؟ 3 شعبان سناواں، حسین بادشاہ دی آمد سناواں۔ اے توحید کے آنگن میں، انوار کے گلشن میں، جیو، جیو، جیو۔ توحید کے آنگن میں، انوار کے گلشن میں، توحید کے آنگن میں، انوار کے گلشن میں، توحید کے آنگن میں، انوار کے گلشن میں، توحید کے آنگن میں، توحید کے آنگن میں، انوار کے گلشن میں، انوار کے گلشن میں، توحید کے آنگن میں، انوار کے گلشن میں، حور و ملائکہ نے اور ساتھ خود خدا نے جشن شعبان کا منایا ہے، منایا ہے، میرا مولا حسین آیا ہے۔ جیو، جیو، جیو۔ میں بسم اللہ کراں۔ منایا ہے، آیا ہے، میرا مولا حسین آیا ہے۔ ایہہ ہے ردیف۔ بار بار آونا ہے، میرا مولا حسین آیا ہے۔ اور ردیف اس دے اندر چھپا ہویا۔ میں جناب نوں شعر پیا سنویندا تے آہدا پیاں، 3 شعبان نوں جداں سج مناویے، جداں ہک بئے نوں عید مبارک آکھیے، حیران نہیں ہوونا، پریشان نہیں ہوونا، اساں تاں اساں اے، بلکہ 3 شعبان نوں کون کون عید مبارک آہدا اے، میں ڈساونا چاہندا۔ آج سارے جہاں میں عید ہوئی، بخدا لامکاں میں عید ہوئی۔ جیو، جیو۔ ہائے، ہائے، ہائے۔ میں بسم اللہ کراں، کیہڑی کیہڑی جا تے 3 شعبان دی عید منائی ویندی اے؟ آج سارے جہاں میں عید ہوئی، بخدا لامکاں میں عید ہوئی۔ آج سارے جہاں میں عید ہوئی۔ اک وجہ عید دی۔ بخدا لامکاں میں عید ہوئی۔ نور کی انجمن ہوئی پوری، محفل پنجتن ہوئی پوری۔ دا جشن پڑھدا، اتھے آہدا صرف انساناں نوں نہیں، صرف ہک دوجے نوں نہیں، بلکہ کینکوں کینکوں، صرف ہک دوجے نوں نہیں، بلکہ کینکوں کینکوں 3 شعبان دی مبارک دیونی چاہیدی اے، کینکوں عید مبارک آکھنا چاہیدا اے۔ میں شعر دے اندر ڈسیندا پیاں تے آہدا پیاں، حق پیغام کو مبارک دو، آج اسلام کو مبارک دو۔ جیو، جیو، جیو۔ ہائے ہائے۔ میں بسم اللہ کراں، 3 شعبان کیہڑی کیہڑی شے نوں عید مبارک آکھنا اے تے کینکوں کینکوں مبارکباد دیونی اے۔ حق پیغام کو مبارک دو، آج اسلام کو مبارک دو۔ حق پیغام کو مبارک دو۔ اچھا۔ آج اسلام کو مبارک دو۔ دیکھ کر یہ حسیں پنا لوگو۔ جیو، جیو۔ دین سجدے میں گر پڑا لوگو۔ واہ، واہ۔ دیکھ کر یہ حسیں پنا لوگو، دین سجدے میں گر پڑا لوگو۔ جس کا دین خدا پہ سایہ ہے، جیو۔ سایہ ہے، میرا مولا حسین آیا ہے۔ واہ، واہ۔ جیو، جیو۔ ہاں۔ اج تائیں زیادہ تر اساں ایہی پڑھدے رہندے ہاں کہ حسین بادشاہ دی پاک ذات محسن انسانیت ذات ہے، لیکن اج میں گل ودھاؤں اور دلیل دے نال، ہوائی گلاں نہیں۔ صرف محسن انسانیت نہیں، بلکہ کیندا کیندا محسن اے، جیندی آمد، جیندا نزول، جیندا ظہور 3 شعبان نوں، میں ڈسیندا پیاں۔ مرتضیٰ مصطفیٰ کا محسن ہے، جو اپنے خدا کا محسن ہے۔ ہائے ہائے۔ جیو۔ میں بسم اللہ کراں، صرف محسن انسانیت نہیں، ایہہ حد اے، حسین بے حد اے، تئیں تاں میں آہدا پیاں۔ مرتضیٰ مصطفیٰ کا محسن ہے، جو کہ اپنے خدا کا محسن ہے۔ مرتضیٰ مصطفیٰ کا محسن ہے۔ توجہ۔ جو کہ اپنے خدا کا محسن ہے۔ سدرۃ المنتہیٰ معلیٰ کو، میزباں بن کے اپنے اللہ کو، سدرۃ المنتہیٰ معلیٰ کو، میزباں بن کے اپنے اللہ کو، ہاں، جس نے معراج پر بلایا ہے، بلایا ہے، میرا مولا حسین آیا ہے۔ میں بسم اللہ کرنا، کیونکہ ڈیمانڈ ہوندی اے، عاشق دی ڈیمانڈ ہوندی اے۔ بسم اللہ۔ محبوب آوے۔ جیویں اللہ پاک نے اپنے حبیب نوں بلایا، کیونکہ اوہ ذات جناب محمد مصطفیٰ دی عاشق ذات اے، اور حسین بادشاہ اپنے اللہ دے عاشق اے۔ جیویں اس عاشق نے اپنے محبوب نوں بلایا، اوویں اس عاشق نے اپنے محبوب نوں بلایا۔ میں بسم اللہ کراں۔ میں جداں آکھیا کہ اج دے دن 3 شعبان اسلام نوں مبارکباد دینی چاہیدی۔ فیر میں سوچیا، کیونکہ شاعر ہاں، شاعر نوں اس حد تک اجازت ہوندی اے تخیل دے عالم وچ، تصور دے عالم وچ، کہیں جا تے جا کے کہیں ہستی نال کوئی گل کر سکدا اے۔ میں اسلام دے روبرو ہویا، میں جو آکھیا اسلام نوں مبارکباد دیو، اسلام، توں ہی مینوں جواب دے۔ میں سادات نوں، عزاداراں نوں کیہڑا جواب دیساں؟ وجہ کیا اے جو 3 شعبان اسلام نوں مبارکباد دیویے؟ اسلام نے جیہڑا جواب دتا، میں جناب نوں سنواونا چاہندا۔ اسلام آکھیا، بے شک آکھے، میں مبارکباد دا مستحق ہاں۔ میں آکھیا، وجہ دسا۔ اسلام آکھیا، ہاں، سر عام کہہ رہا ہے سنو، دین اسلام کہہ رہا ہے سنو، ہاں، سر عام کہہ رہا ہے سنو، دین اسلام کہہ رہا ہے سنو، میں جوڑتا ہوں آج ہواؤں پر، چل رہا ہوں جو اپنے پاؤں پر، میں جوڑتا ہوں آج ہواؤں پر، چل رہا ہوں جو اپنے پاؤں پر، جس نے چلنا مجھے سکھایا ہے، سکھایا ہے، میرا مولا حسین آیا ہے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ بڑی مہربانی، بڑیاں زندگیاں ہوون۔ میرا مالک جیویں اج خوش بیٹھے ہو، ایویں خوش رکھے۔ میرا مالک ہر تکلیف دور فرماون، ہر حاجت پوری فرماون۔ عظمت حسین بادشاہ دا شعر پڑھدا پیاں، تشریح نہیں کریندا۔ جیہڑا جیہڑا پہنچ جاوے، اوکوں سلام اے۔ ڈائریکٹ شعر پیا سنویندا۔ کیہڑی ذات؟ حسین بادشاہ دی ذات۔ نقطہ اس کا قرآن ناطق ہے، یہ خدا کی زبان ناطق ہے۔ نطق اس کا قرآن ناطق ہے، یہ خدا کی زبان ناطق ہے۔ یہ خدا کا کمال اکبر ہے، اس کا جلوہ جمال اکبر ہے۔ جیو۔ یہ خدا کا کمال اکبر ہے، اس کا جلوہ جمال اکبر ہے۔ جس نے چہرہ خدا کا پایا ہے، پایا ہے، میرا مولا حسین آیا ہے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ بسم اللہ۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ حکم انج ہوئے جو ڈالی دے آون تائیں پڑھنے تے ایہہ ترتیب ہے۔ میں بسم اللہ کراں۔ بابا والے شہنشاہ دا اک قصیدہ میرا دل پیا کردا ہے جناب نوں سنوا دیواں۔ اتھوں دعاواں ملسن، پھر اگاں پورا مہینہ جو ہے تو پورے مہینے چ دعاواں ملدیاں رہسن۔ سادات دی نگری ہے۔ ایہہ کجھ دل دیاں گلاں ہن جیہڑیاں اس قصیدے چ کیتیاں ہن۔ جیہڑا جیہڑا بندہ علماں دے تھلے دیوے جا کے بالدا ہے، جیہڑا جیہڑا منتاں مراداں مندا ہے تے جیندیاں پوریاں ہوندیاں ہن، اس بندے دے دل دیاں گلاں کیتیاں ہن۔ تے قصیدہ لکھیا ہے، جناب نوں سنویندا پیاں۔ اے ہر صورت، ہر ویلے، ہر حال رہندا اے۔ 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 علماں والا مولا ساڈے نال رہندا اے۔ علماں والا مولا ساڈے نال رہندا اے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ میں بسم اللہ کراں۔ جیو، جیو۔ جیندے جیندے نال مولا غازی دی مدد ہے، او بلیندا سی۔ میں ثانی پڑھنا چاہنا تے آہدا پیاں۔ ہر صورت، ہر ویلے، ہر حال رہندا اے۔ ہر صورت، ہر ویلے، ہر حال رہندا اے۔ ہاں، علماں والا مولا ساڈے نال رہندا اے۔ علماں والا مولا ساڈے نال رہندا اے۔ رحمت توں گھر مالو مال رہندا اے۔ رحمت توں گھر مالو مال رہندا اے۔ علماں والا مولا ساڈے نال رہندا اے۔ علماں والا مولا ساڈے نال رہندا اے۔ ماشاءاللہ۔ جیو، جیو، جیو۔ اج دے دور وچ، اس مہنگائی دے دور وچ، ہک شے جیہڑی مفت ملدی ہے، او ہے فتویٰ۔ ٹھیک ہے جی، مفتی لا دیندے، کیونکہ مفتی جو ہے، نہ ویکھنا، نہ کرنا، جس گھر تے علم نظر آیا، ایہہ کافراں دا گھر ہے، ایہہ مشرکاں دا گھر ہے۔ لیکن آؤ، میں ڈسیندا پیاں، جتھوں جتھوں تائیں میری آواز جا رہی ہے، اساں علم کیوں لیندے آں، کیہڑے ایمان دے نال، کیہڑے عقیدے دے نال۔ علماں دی شان پیا پڑھدا تے آہدا پیاں۔ اللہ سوہنے جو کرم کمایا اے، اللہ سوہنے جو کرم کمایا اے، ساڈے سراں تے علماں دا سایہ اے، ساڈے سراں تے علماں دا سایہ اے، سر تے اے سایہ، اے سائبان دا، جی۔ سر تے اے سایہ، اے سائبان دا، علماں دا سایہ، سایہ قرآن دا، علماں دا سایہ، سایہ قرآن دا۔ رب وانگوں سر تے لجپال رہندا اے۔ رب وانگوں سر تے لجپال رہندا اے۔ علماں والا مولا ساڈے نال رہندا اے۔ علماں والا مولا ساڈے نال رہندا اے۔ جیو، جیو، جیو۔ میں بسم اللہ کراں۔ سوال ہر کسے توں ہوندے نیں۔ لیکن کیونکہ میرا ٹائم تھوڑا رہ گیا، تساں سندے پئے ہو۔ جیویں ڈالی آونی ہے، جیو، جیو۔ تے میں دعا کر جاونی ہے۔ لیکن آؤ ڈساواں، سوال ہوندے نیں یار، تھوڑا جیہا زخم وی آ جاوے نا، کئی کئی مہینے ٹھیک نہیں ہوندا۔ ماشاءاللہ۔ تساں جوان تاں کجا، اے بچے وی تہاڈے زنجیر چلیندے نیں۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ 5 منٹ دے بعد ماتمی حلقے چ موجود ہوندے نیں۔ میں انہاں نوں دسیا، ساڈے بچیاں نوں زنجیر چلیندیاں کجھ نہیں ہو سکدا۔ پچھیا گیا، کیوں؟ میں جواب دتا، میں آکھیا، زنجیر زنی عام عبادت نہیں، بلکہ جنت وی مل نہیں ساڈے جنون دا، جنت وی مل نہیں ساڈے جنون دا، زنجیر صدقے شیعاں دے خون دا، زنجیر صدقے شیعاں دے خون دا، زنجیر ساتھوں کونی پرسے پئے ڈیندن۔ سکھاں وچ ساڈا بال رہندا ہے۔ جیو، جیو۔ سکھاں وچ ساڈا بال رہندا ہے۔ علماں والا مولا ساڈے نال رہندا ہے۔ جیو، جیو، جیو۔ مولا ساڈے نال رہندا ہے۔ عید بنسی، عید بنسی، ہاں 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 عید بنسی، عید بنسی، نعرہ لاؤ کتے رونق مزید بنسی، نعرہ لاؤ کتے رونق مزید بنسی۔ اس جشن توں جیہڑا جیہڑا سڑدا پیا اے، اس جشن توں جیہڑا جیہڑا سڑدا پیا اے، دن حشر دے سگواں یزید بنسی۔ بولو، بولو، جھولے لال قلندر۔ جیو، جیو، جیو۔ ماشاءاللہ، مرحبا۔ مالک پاک اپنی بارگاہ عزت میں نوکری حاضری قبول فرمائے۔ آپ تمام احباب نزدیک دور سے جتنے قدم چل کے آئے ہیں، کریم مالک آپ کو، آپ کی ذاتی حیثیت نہیں بلکہ خالص نیت کی بنیاد پر اجر کثیر عنایت فرمائے۔ مالک اپنی بارگاہ موسم ہے۔ جیو، جیو۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ جیو، جیو۔ واہ واہ۔ خاور جیو، خاور شاہ جی جیو۔ ماشاءاللہ۔ خاور شاہ جی جیو، ماشاءاللہ۔ جیو، جیو۔ شہنشاہ کریم اپنی بارگاہ عزت میں نوکری حاضری قبول فرمائے۔ قرآن حزن و الم کی یطہر آیات کی تلاوت کرنے والے، میری مراد ماتمیانِ مولا کریم کربلا، وارث خاک شفا، خامس آل عبا، مسجود اشک عزا، شہنشاہ کریم مالک ابا عبداللہ الحسین المظلوم صلوات اللہ علیہ اپنی بارگاہ عزت پناہ میں نوکری حاضری قبول فرمائیں۔ صلی اللہ علیک یا مولا ابا عبداللہ الحسین المظلوم صلوات اللہ علیہ، وعلی الارواح التی حلت بفنائک علیک منی سلام اللہ، ابدا ما بقیت وبقی اللیل والنہار، ولا جعل آخر العہد منی لزیارتکم۔ السلام علی الحسین صلوات اللہ علیہ، وعلی علی ابن الحسین صلوات اللہ علیہ، وعلی اولاد الحسین صلوات اللہ علیہ، وعلی انصار الحسین صلوات اللہ علیہ، وعلی الوسیلۃ المعصومین صلوات اللہ علیہم اجمعین، باب الحسین صلوات اللہ علیہ، باب الحوائج مولا ابا الفضل العباس صلوات اللہ علیہ، بر عزت آل محمد صلوات۔ اللہم وعجل فرجہم یا قائم آل محمد۔ یہ ماتمی جو پیچھے کھڑے ہیں، ان سے گزارش ہے، بیٹھ جائیں اور جو اطراف میں جگہ خالی ہے، وہاں پہ بھی آ جائیں۔ دوبارہ گزارش سن لیں، جو ماتمی پیچھے کھڑے ہیں، وہ از راہ کرم جہاں جگہ ملتی ہیں، وہیں بیٹھ جائیں۔ ابتدا میں جناب شفیق الحسن جوادی صاحب اور ان کے بعد شاعر آل عمران، ذاکر آل محمد جناب عمران عباس مالک کی بارگاہ عزت میں نوکری پیش کر رہے تھے۔ آج اس گاؤں میں مالک کی پاک بارگاہ میں منبر پاک کے وسیلے، بیسیکلی وہ بیلانگ کرتے ہیں چکوال سے، شاعر آل محمد جناب محسن جعفری۔ یہ ڈیجیٹل ایرا ہے، تمام احباب سوشل میڈیا پہ منقبت خواں، نوحہ خواں سنتے ہیں، جن میں مشہور و معروف کلام لکھ کے دینے والے۔ ہمارے لیے بھی باعث فخر ہے کہ قرآن ناطق کی فلق الالہام کے کرم سے عطا ہونے والی فضائل کی آیات لکھنے اور پڑھنے والے آج ہمارے درمیان موجود ہیں۔ بابا جی، جناب محسن جعفری نے جو کلام لکھے ہیں، ان میں ایک کلام علی بناتے ہیں مولا، علی بناتے ہیں، یہ بھی علی ہے، وہ بھی علی ہے۔ واہ واہ۔ اور معجزہ ایسا ہوا ماتم شبیر کے بعد۔ بلا تاخیر، اس سے پہلے کہ مالک کی بارگاہ عزت میں نوکری حاضری پیش فرمائیں، میرے کریم مالک سرکار صادق آل محمد۔ اللہم صل علی محمد و آل محمد وعجل فرجہم یا قائم آل محمد۔ شہنشاہ فرماتے ہیں، الدعاء یعنی دعا، لا یرد، رد نہیں ہوتی۔ واہ واہ۔ بعد الصلوات۔ اپنی اپنی دعاؤں کی اجابت اور قبولیت کے لیے میں تو نہیں جانتا، میرے مالک جانتے ہیں، جو شہ رگ سے بھی قریب ہیں، جو دلوں کے حال، بھید اور راز جانتے ہیں۔ آپ کیا کیا مرادیں لے کے آئے ہیں، اپنی اپنی حاجات کی برآوری کے لیے بآواز بلند صلوات۔ اللہم صل علی محمد۔ اللہم صل علی محمد۔ وعجل فرجہم یا قائم آل محمد۔ 100 برس دیں گے اذان خیر مقدم کو بلال۔ کیا کہنے! واہ واہ، واہ واہ۔ اہل سنت شاعر ہیں، ان کا کلام ہے، صرف دو سطریں سنانے جا رہا ہوں۔ بسم اللہ۔ 100 برس دیں گے اذان خیر مقدم کو بلال، تب کہیں اللہ اکبر کہنے کو اکبر آئیں گے۔ واہ واہ، واہ واہ۔ میں مستدعی ہوں شاعر آل محمد جناب محسن جعفری صاحب سے کہ وہ وسیلہ ذکر سے آیت اللہ امیر الامراء سلطان المعمول فرج الاعظم بلد الامین ثائر البائر جمعۃ الواجبہ حجاب اللہ الازلی القدیم۔ جیو، جیو۔ خلیفۃ الرحمن۔ ماشاءاللہ۔ خاتم الاوصیاء۔ ماشاءاللہ۔ سرکار قائم الزمان صلوات اللہ علیہ کی بارگاہ عزت پناہ میں سجدہ ذکر ادا فرمائیں۔ سلامت رہے۔ بار دیگر بلندتر صلوات۔ اللہم صل علی۔ محمد و آل محمد۔ بہت تفصیلی تعارف بھائی نے کروا دیا ہے۔ خوشی کی شب ہے، چہروں سے، آوازوں سے خوشی کا اظہار ہونا ضروری ہے۔ پہلے تو میں شکر گزار ہوں خاور کاظمی صاحب کا، جنہوں نے یہ سعادت بخشی، آپ تمام مومنین کے چہروں کی زیارت ہو گئی آج کی رات۔ دعا ہے کہ مالک ان کی تمام نیک حاجات کو پورا فرمائے۔ ماتمی جتنے بیٹھے ہوئے ہیں، ان کو مولا کوئی غم نہ دے سوائے غم حسین کے۔ کوئی طویل و عریض میں نے پڑھنا نہیں ہے، جتنا آپ سنیں گے اتنا ہی میں نے پڑھنا ہے۔ بسم اللہ۔ اگر یہ خاموشی برقرار رہے گی تو میں شاید آپ کی توقع سے پہلے ہی اتر جاؤں گا۔ تھوڑا تھوڑا اپنے ہاتھوں کو کھولیں، اتنی سردی نہیں ہے۔ میں اسلام آباد سے آ رہا ہوں، وہاں بھی اتنی سردی نہیں تھی جتنی یہاں محسوس ہو رہی ہے مجھے۔ تو آغاز کرنے جا رہا ہوں۔ مالک ممکنات، بلکہ یوں کہوں کہ خالق ممکنات کی آمد ہے۔ واہ واہ، واہ واہ۔ ذرا جاگ کے خوشی کا اظہار کرنا ہے، عید منانی ہے، جشن منانا ہے۔ جشن منایا جاتا ہے، جشن پڑھا نہیں جاتا۔ بسم اللہ، بسم اللہ۔ چند سطروں سے آغاز کر رہا ہوں۔ عقیدے کی سطریں میرے پاس ہیں، عقیدہ ہی آپ کے سپرد کرنا ہے اور انشاءاللہ لطف آئے گا۔ ایک مرتبہ نعرہ تکبیر۔ اکبر۔ نعرہ تکبیر۔ اللہ اکبر۔ نعرہ رسالت۔ نعرہ حیدری، نعرہ حیدری۔ یا علی۔ نعرہ حیدری۔ یا علی۔ جیو، جیو، جیو۔ بلند تر صلوات۔ بسم اللہ، بسم اللہ۔ منقبت کے تین چار اشعار صرف آپ کے ماحول کو ذرا ساتھ ملانے کے لیے۔ کریم کربلا تیرا عجیب اختیار ہے۔ اگر میری بات آپ تک پہنچ جائے تو کوشش کیجیے گا آپ کی بات بھی میرے تک پہنچ جائے۔ کریم کربلا تیرا عجیب اختیار ہے، ہے اس پہ راز حق عیاں، تو جس پہ آشکار ہے۔ واہ واہ، واہ واہ۔ ہے اس پہ راز حق عیاں، تو جس پہ آشکار ہے۔ کریم کربلا تیرا عجیب اختیار ہے، ہے اس پہ راز حق عیاں، تو جس پہ آشکار ہے۔ خدا کی حد حسین ہے۔ واہ واہ۔ احد صمد حسین ہے۔ بسم اللہ۔ خدا کی حد حسین ہے، احد صمد حسین ہے، ربوبیت کے گرد بھی حسین کا حصار ہے۔ بسم اللہ۔ ربوبیت کے گرد بھی حسین کا حصار ہے۔ مصرعے نظم کر رہا ہوں کہ رکی ہوئی ہے طاعتاً۔ ایک منظر ہے، چار مصرعے، یہ مسلسل دو مصرعے جو ہیں وہ رسول خدا حالت سجدہ میں ہیں، مولا حسین پشت پر ہیں۔ بسم اللہ۔ اس منظر کو نظم کرنے کی کوشش کی ہے۔ بسم اللہ۔ پہنچ جائے تو اس خاموشی کو توڑنے کی کوشش کیجیے گا۔ بسم اللہ۔ رکی ہوئی ہے طاعتاً، ہے سرنگوں عبادتاً۔ رکی ہوئی ہے طاعتاً، ہے سرنگوں عبادتاً، رسول کی نماز بھی حسین پر نثار ہے۔ واہ واہ، واہ واہ۔ ماشاءاللہ۔ رسول کی، ماشاءاللہ۔ رکی ہوئی ہے طاعتاً، ہے سرنگوں عبادتاً، رسول کی نماز بھی حسین پر نثار ہے۔ یہ پشت مصطفیٰ ہے یا عبادتوں کی کہکشاں، یہ پشت مصطفیٰ ہے یا عبادتوں کی کہکشاں، نماز ہی نماز میں نماز پر سوار ہے۔ واہ واہ، واہ واہ۔ جیو، جیو۔ نماز ہی نماز میں نماز پر سوار ہے۔ اور خدا خدا کرو میاں، بقائے زیست ہے کہاں؟ واہ واہ۔ خدا خدا کرو میاں، بقائے زیست ہے کہاں، کہ ہاتھ ہے حسین کا علی کی ذوالفقار۔ اوہو، جیو، جیو۔ کہ ہاتھ ہے حسین کا، ماشاءاللہ، علی کی ذوالفقار ہے۔ نقی بھائی، مصرع نظم کر رہا ہوں، کرم کے بعد پھر کرم۔ واہ واہ۔ کرم کرم فقط کرم۔ واہ واہ۔ کرم کے بعد پھر کرم، کرم کرم فقط کرم، عطا کے بعد پھر عطا حسین کا شعار ہے۔ واہ، واہ، واہ۔ عطا کے بعد پھر عطا حسین کا شعار ہے۔ ماشاءاللہ۔ اور حسین منتظر بھی ہے۔ واہ واہ۔ حسین منتظر بھی ہے، حسین منتظر بھی ہے۔ اوہو، جیو، جیو۔ یار، شعر نظم کر رہا ہوں، یہ خاموشی توڑیں، جشن کی رات ہے، جشن منانے کی۔ بسم اللہ، بسم اللہ۔ کریمِ کربلا تیرا عجیب اختیار ہے، ہے اس پہ رازِ حق عیاں، تو جس پہ آشکار ہے۔ رکی ہوئی ہے طاعتاً، ہے سرنگوں عبادتاً، رسول کی نماز بھی حسین پر نثار ہے۔ یہ پشتِ مصطفیٰ ہے یا عبادتوں کی کہکشاں، نماز ہی نماز میں نماز پر سوار ہے۔ حسین منتظر بھی ہے، حسین منتظر بھی ہے، اسی کی ایک شکل کو، اسی کا انتظار۔ اوہو، جیو، جیو۔ مل کے نعرہ حیدری۔ یا علی۔ اسی کی ایک شکل کو، اسی کا انتظار ہے۔ چند منقبت کے اور اشعار۔ بسم اللہ۔ عرض کر رہا ہوں، ایک مرتبہ درود بھیج دیں محمد و آل محمد۔ اللہم۔ دلِ بتول کے اندر ماشاءاللہ۔ حسین رہتا ہے۔ واہ واہ، واہ واہ۔ دلِ بتول کے اندر حسین رہتا ہے، حسین رہتا ہے، اس کلام کی ردیف ہے۔ کہاں کہاں حسین رہتا ہے، نظم کرنے کی کوشش کی ہے۔ بسم اللہ، بسم اللہ۔ پہنچ جائے، دعا میں یاد رکھیے گا۔ دلِ بتول کے اندر واہ واہ، واہ واہ۔ حسین رہتا ہے۔ ماشاءاللہ۔ جہاں خدا ہے وہیں پر حسین رہتا ہے۔ کیا کہنے، کیا کہنے، ماشاءاللہ۔ جیو، جیو۔ سلامت رہیں، سلامت رہیں۔ مل کے۔ حیدر، حیدر، حیدر۔ مل کے۔ حیدر، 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 حیدر۔ سلامت رہیں، سلامت رہیں۔ جیو، جیو، جیو۔ یا علی، اسی طرح اپنے ہونے کا ثبوت دیتے رہیں۔ بسم اللہ، بسم اللہ، عقیدے کے مصرعے، زیادہ دیر سماں خراشی نہیں کروں گا۔ دلِ بتول کے اندر واہ واہ۔ حسین رہتا ہے۔ ماشاءاللہ۔ جہاں خدا ہے وہیں پر حسین رہتا ہے۔ جیو، جیو۔ دلِ بتول کے اندر واہ، واہ، واہ۔ حسین رہتا ہے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ میری نماز سے اس کو نکالنے والو، میری نماز سے اس کو نکالنے والو، نبی کے سجدوں میں اکثر حسین رہتا ہے۔ جیو، جیو۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ دلِ بتول، ماشاءاللہ، کے اندر حسین رہتا ہے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ بسم اللہ۔ خدا تلک ہو رسائی ہر ایک بندے کی، خدا تلک ہو رسائی ہر ایک بندے کی، اسی لیے تو زمیں پر حسین رہتا ہے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ مل کے نعرہ حیدری۔ اسی لیے تو زمیں پر حسین رہتا ہے۔ دلِ بتول۔ سلامت۔ دلِ بتول کے اندر حسین رہتا ہے۔ ایک منظر پیش کر رہا ہوں۔ ہیں مسجدوں کے برابر میں ہی عزا خانے، ہیں مسجدوں کے برابر میں ہی عزا خانے، خدا کے گھر کے برابر حسین رہتا ہے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ دل بتول کے اندر حسین رہتا ہے۔ بسم اللہ۔ مصرع نظم کر رہا ہوں، جو خوش ہونے آئے ہیں مومنین، ان کی نظم کر رہا ہوں۔ دل بتول کے اندر حسین رہتا ہے۔ آئیے بسم اللہ۔ ایک مرتبہ درود بھیجیں محمد و آل محمد۔ اللہم صل علی محمد۔ دل بتول کے اندر حسین رہتا ہے، فلک کا فخر ہے میں کبریا کا مسکن ہوں، فلک کا فخر ہے میں کبریا کا مسکن ہوں، زمیں کا فخر ہے مجھ پر حسین رہتا ہے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ مل کے نعرہ حیدری۔ یا علی۔ دل بتول کے اندر حسین رہتا ہے۔ ماشاءاللہ۔ درود بھیجیں محمد۔ اور اشعار کی زحمت۔ ابھی نظم کر رہا ہوں۔ احسان ہے خدا پہ تیرے ان گنت حسین۔ تھوڑا تھوڑا جیو، جیو، ماشاءاللہ۔ احسان ہے خدا پہ تیرے ان گنت حسین۔ اللہ پڑھ رہا ہے تیری منقبت حسین۔ احسان ہے خدا پہ تیرے ان گنت حسین۔ کعبہ ہو، عرش ہو، وہ نجف ہو یا کربلا۔ جیو، جیو۔ ساری بلندیاں ہیں تیری ملکیت حسین۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ احسان ہے خدا پہ تیرے ان گنت حسین۔ سلامت، سلامت۔ ماشاءاللہ۔ سلامت۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ مخلوق میں جن کو خدا نے دی ہے تیری معرفت حسین، احسان ہے خدا پہ تیرے ان گنت حسین۔ آغوش سیدہ سے محمد کے دوش تک ہے تیری سلطنت حسین۔ احسان ہے خدا پہ تیرے ان گنت حسین۔ ماشاءاللہ۔ اصغر ہو یا سکینہ، جیو۔ قاسم ہے بے مثال، بچے بھی تیرے گھر کے ہیں سب رب صفت حسین۔ احسان ہے خدا پہ تیرے ان گنت حسین۔ اور اپنے زمانے کے بادشاہ کی نذر کر رہا ہوں مصرع۔ ہیں تیرے منتقم کے قدم چومنے سے۔ جیو، جیو۔ ہیں تیرے منتقم کے قدم چومنے سے۔ جیو، جیو۔ صدیوں سے منتظر ہے یہ کعبے کی چھت حسین۔ بسم اللہ، بسم اللہ۔ احسان ہے۔ کہاں کہاں علی ملے گا؟ بسم اللہ، بسم اللہ۔ ہے۔ کہاں کہاں علی ملے گا؟ بسم اللہ، بسم اللہ۔ عرض کر رہا ہوں۔ یہی نہیں کہ درون کعبہ علی ملے گا، علی ملے گا۔ بسم اللہ۔ ہٹے جو معراج کا یہ پردہ، علی ملے گا۔ جیو، جیو۔ علی ملے گا۔ جیو۔ یہی نہیں، مل گئے۔ علی مولا۔ درون کعبہ۔ یار، تسی سارے آئے وے ہو جشن مناؤن، انج چادراں لپیٹ کے بیٹھے ہو تے انج ہتھ انج کر کے بیٹھے۔ بولو، بولو، سخی سردار قلندر۔ مل گئے، مل گئے۔ علی، علی۔ جس اپنے دوئے ہتھ نہ چائے، میں اس کول ونج رہا۔ شاہ جی، تسی جاؤ تے تاں ہی ہو۔ تہاڈے جائے بغیر کم نہیں ہوندا۔ بولو، بولو، سخی سردار قلندر علی۔ علی۔ جیو، جیو، جیو۔ ہٹے جو معراج کا یہ پردہ، علی ملے گا، علی ملے۔ واہ واہ، واہ واہ۔ بتا رہی ہے رجب کی 13، علی ملے گا۔ جیو۔ بتا رہی ہے رجب کی 13، علی ملے گا۔ زمین والوں سے عرش والا علی ملے گا، علی۔ جیو، جیو۔ ملے گا۔ نبی کے منبر سلامت۔ نبی کے منبر پہ بیٹھنے والے اور بھی ہیں، نبی کے منبر پہ بیٹھنے والے اور بھی ہیں، نبی کے بستر پہ سونے والا، جیو، علی ملے گا، علی ملے۔ جیو، جیو، جیو۔ نبی کے فقط۔ بسم اللہ، بسم اللہ۔ فقط علی ملے گا۔ ہائے۔ میں سلامت۔ بسم اللہ۔ نبی کے منبر پہ بیٹھنے والے اور بھی ہیں، نبی کے منبر پہ بیٹھنے والے اور بھی ہیں، نبی کے بستر پہ سونے والا، جیو، جیو۔ علی ملے گا۔ جیو، جیو۔ علی ملے۔ جیو۔ یہ دارمی سب کو عید کا چاند لگ رہی ہے۔ جی، یہ دارمی سب کو عید کا چاند لگ رہی ہے۔ بسم اللہ۔ اسے یقین ہے، اسے دوبارہ علی ملے گا۔ جیو، جیو، جیو۔ یقین ہے اسے دوبارہ علی ملے گا، علی ملے گا۔ جیو۔ تمام منتظرین بیٹھے ہوئے امام زمانہ کے منتظروں کی۔ بسم اللہ، بسم اللہ۔ میں اس لیے بھی ہوں منتظر آخری علی کا، میں اس لیے بھی ہوں منتظر آخری علی کا۔ بسم اللہ۔ ظہور ہوگا تو مجھ کو پہلا علی ملے گا۔ واہ واہ۔ علی ملے گا۔ واہ واہ۔ جیو، جیو، جیو۔ یہی نہیں۔ سلامت۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ یہی نہیں کہ درون کعبہ علی ملے گا، علی ملے گا۔ مصرع نذر کر رہا ہوں۔ ہر شخص کے نزدیک امیری اور غریب کا ایک معیار ہے نا۔ بسم اللہ۔ میرے نزدیک کیا معیار ہے؟ پہنچ جائے تو دعا کیجیے گا۔ ہمارے نزدیک بس وہ اتنا امیر ہوگا، ہمارے نزدیک بس وہ اتنا امیر ہوگا، خدا کی جانب سے جس کو جتنا علی ملے گا۔ جیو، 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 جیو۔ مل کے نعرہ حیدری۔ علی ملے گا۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ یہی نہیں کہ واہ واہ۔ درون کعبہ واہ واہ۔ علی ملے گا، علی ملے گا۔ جیو، جیو۔ رسول جائیں گے عرش پر کبریا سے ملنے، رسول جائیں گے عرش پر کبریا سے ملنے، وہاں بھی ان کو، وہاں بھی ان کو ہمارا مولا علی ملے گا۔ ماشاءاللہ، علی ماشاءاللہ، ملے گا۔ ماشاءاللہ۔ یہی سلامت۔ جیو، جیو۔ سلامت رہیں، سلامت۔ آخری دو اشعار اور زحمت تمام۔ بسم اللہ۔ خدا سے ملنا تمہارے بس میں نہیں ہے لیکن۔ جیو، جیو۔ کس سے مخاطب ہوں؟ بسم اللہ، بسم اللہ۔ دوسرے مصرعے میں قافیے کی صورت میں آپ کی نذر کر رہا ہوں، پہنچ جائے تو دعا کیجیے گا۔ خدا سے ملنا تمہارے بس میں نہیں ہے لیکن، خدا سے ملنا تمہارے بس میں نہیں ہے لیکن، تمہاری ضد ہے تو آؤ موسیٰ علی ملے گا، علی ملے گا۔ کہہ رہا جی، کہہ رہا جی، کہہ رہا۔ جیو۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ یہی نہیں کہ ماشاءاللہ۔ درون کعبہ علی ملے گا، علی ملے گا۔ اس کلام کا حاصل کلام جیو، جیو، آپ کی، جیو۔ بیدار سماعتوں کی نذر کر رہا ہوں، پہنچ جائے تو دعا کیجیے گا۔ بتول کے ہاتھ پر لکیریں، جیو، جیو۔ نہیں ملیں گی۔ اوہو، جیو، جیو، جیو۔ بتول کے ہاتھ پر لکیریں نہیں ملیں گی۔ جیو۔ ہر اک ہتھیلی پہ صرف لکھا علی ملے گا۔ واہ، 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 واہ۔ جیو، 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 جیو۔ ماشاءاللہ۔ بتول کے ہاتھ پر لکیریں، واہ، واہ، واہ۔ نہیں ملیں گی۔ واہ، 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 واہ۔ بتول کے، جیو، جیو۔ ہاتھ پر لکیریں نہیں ہر اک ہتھیلی پہ صرف لکھا علی۔ جیو، جیو، جیو۔ سلامت، سلامت۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ مقطعے کی زحمت۔ ثنائے حیدر کہاں کوئی لکھ سکے گا محسن۔ جیو، جیو، جیو۔ ثنائے حیدر کہاں کوئی لکھ سکے گا محسن، وہی لکھے گا جسے عقیدہ علی ملے۔ واہ، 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 واہ۔ جیو، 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 جیو۔ جیو، جیو۔ کون ہے مرتضیٰ میں نہیں جانتا۔ یار، فقراء کی سرزمین ہے۔ بسم اللہ۔ کرسال جو ہے، بڑی سرکار سے منسوب ایک سرزمین ہے۔ بسم اللہ، بسم اللہ۔ آپ یہاں کے رہنے والے ہیں، تھوڑا جاگیں، تھوڑا بیدار ہوں، جشن کا مزہ ہے۔ سلامت رہیں۔ مل کے نعرہ حیدری۔ جیو، جیو۔ کون ہے مرتضیٰ میں نہیں جانتا۔ واہ واہ۔ یہ ہے راز خدا، یہ ہے راز خدا، میں نہیں جانتا۔ کون ہے جیو، جیو۔ میں نہیں جانتا۔ ایک مرتبہ نعرہ سنا دیں۔ جیو۔ یہ ہے راز خدا، یہ ہے راز خدا، میں نہیں جانتا۔ کون ہے مرتضیٰ، میں نہیں جانتا۔ بولے سلمان، میں بھی ہوں سدرہ نشین۔ بولے سلمان، میں بھی ہوں سدرہ نشین۔ ان کی دہلیز ہے اور میری جبیں۔ واہ، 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 واہ۔ ان کی دہلیز ہے اور میری جبیں۔ اس سے آگے ہے کیا؟ اس سے آگے ہے کیا؟ میں نہیں جانتا۔ کون ہے؟ سلامت۔ کون ہے مرتضیٰ، میں نہیں جانتا۔ قلندر سرکار کے چاہنے والے بیٹھے ہوئے ہیں۔ بسم اللہ، بسم اللہ۔ تیسرے مصرعے میں نظم کرنے کی کوشش کی ہے، نظم کر رہا ہوں۔ وہ قلندر ابھی محو پرواز ہے، اس کی نوبت سے آتی یہ آواز ہے، اس کی نوبت سے آتی یہ آواز ہے۔ کچھ علی کے سوا، کچھ علی کے سوا میں نہیں جانتا۔ جیو، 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 جیو۔ سلامت ہے۔ کون ہے مرتضیٰ، میں نہیں جانتا۔ کون ہے مرتضیٰ، میں نہیں جانتا۔ میں نے پوچھا نسب کی سند ہے کوئی، اپنا شجرہ بتا اے عدوِ علی۔ اپنا شجرہ بتا۔ اے عدوِ علی، رو کے کہنے لگا، رو کے کہنے لگا، میں نہیں جانتا۔ جیو، جیو۔ مل کے نعرہ حیدری۔ کون ہے مرتضیٰ، میں نہیں جانتا۔ آخری شعر اور اجازت۔ بسم اللہ، بسم اللہ۔ پوری محفل میں کر رہا ہوں۔ لیلۃ القدر ادراک سے دور ہے۔ بے شک۔ قرآن کی آیت کہہ رہی ہے، میں نہیں کہہ رہا۔ وما ادراک ما لیلۃ القدر۔ لیلۃ القدر ادراک سے دور ہے۔ بسم اللہ، بسم اللہ، ماشاءاللہ۔ ماشاءاللہ، مرحبا۔ الصلوٰۃ الزاکیات علیٰ کعبۃ الامانی۔ جیو، جیو۔ و علی الثانی الذی لیس لہ الثانی۔ الساجد الداعی علی المصلیٰ۔ غیور جیو آپ، غیور آپ جیو۔ بسم اللہ۔ الآمر ناہی علی العرش المعلیٰ، مجمع البحرین، نور النیرین، مولا علی ابن الحسین صلوات اللہ علیہ کی پاک طیب و طاہر ذات پہ بآواز بلند صلوات۔ اللہم صل علی محمد و آل محمد وعجل فرجہم یا قائم آل محمد۔ آج آپ تمام حضرات اس گاؤں سے یا گاؤں سے باہر سے جتنے بھی چل کے آئے ہیں، مالک کے ذکر کی جو تلاوت ہو رہی ہے، مالک کی عزاداری محافل کا یہ جو نسل در نسل سلسلہ ہے، یہ بہت محنت اور کاوش کے نتیجے میں اس شجر کا سایہ ہے جن کا پاک نام سید فرمان علی شاہ بادشاہ کاظمی المشیدی۔ میں یہ تو نہیں کہہ سکتا، کیونکہ جہاں لفظ سید آ جائے، پھر وہاں کوئی امتی یہ نہیں کہہ سکتا کہ ان کے درجات بلند ہوں۔ میرا یہی عقیدہ ہے، میری ماں کی تربیت مجھے یہی ہے۔ آپ جیو، آپ جیو۔ کہ سادات کے وسیلے سے امتی اپنے لیے بخشش کی دعا کریں۔ مالک کی بارگاہ میں دست بستہ التجا ہے کہ بابا جی کی اولاد، ان کا سایہ ہم امتیوں کے سروں پہ قائم و دائم فرمائے، اور اسی طرح مالک کی یہ تابعداری، شکر گزاری کا سلسلہ جاری رہے۔ اور حقیقت یہ ہے کہ قرب و اطاعت آل محمد صلوات اللہ علیہم اجمعین سے بڑھ کر کوئی دولت حقیقی نہیں ہے۔ مالک الملک ہم سب کو سید العالمین صلی اللہ علیہ وآلہ وسلم و آلہ صلوات اللہ علیہم اجمعین کی پاک معرفت نورانیہ اور قرب کی دولت حقیقی نصیب فرمائے۔ مالک آپ سب کا اس پاک محفل میں چل کے آیا اپنی بارگاہ میں قبول فرمائے۔ بآواز بلند صلوات۔ اللہم صل علی محمد و آل محمد وعجل فرجہم یا قائم آل محمد۔ مداحان آل محمد، نعت خوان جناب حافظ ریحان روفی، اور ان کے بعد یقیناً کئی حضرات انہیں بڑی دور سے سننے آئے ہیں، جناب زین العابدین سعیدی، وہ بھی میرے مالک کے امر کے مطابق مالک کی بارگاہ عزت میں خراج الفاظ مودت و عقیدت پیش فرمائیں گے۔ اب بلا استدعا، بلا تاخیر، بلا تعطل میں گزارش کرتا ہوں مدح سرائے محمد و آل محمد جناب حافظ ریحان روفی صاحب سے کہ وہ اولاد آدم علیہ السلام سے جب عہد الست لیا گیا تو جن ارواح نے وہاں پہ مالک کی وحدانیت اور ان کے یطاہر حبیب اور ان کی یطاہر آل کی امیری کی اطاعت کا دم بھرا تھا، واذکروا نعمت اللہ علیکم، یعنی نعمات عظمیٰ کے فضائل کی تلاوت کر کے ان قلوب کے لیے اطمینان کا سامان مہیا فرمائیں۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ سادات کرام کا دل کی اتھاہ گہرائیوں سے میں شکر گزار، آپ کے حکم پہ ایک دفعہ پھر آج کی اس خوبصورت بزم میں میری حاضری ہو رہی ہے۔ اللہ رب العزت آپ جیئیں، ماشاءاللہ، ماشاءاللہ۔ اللہ رب العزت میرا آنا، آپ سب کا جمع ہونا اپنی پاک اور بلند بارگاہ میں قبول و منظور فرمائے۔ آمین۔ سبحان اللہ۔ آئیے، میں انشاءاللہ سادات کے حکم کی تعمیل کرتے ہوئے آغاز درود اہل بیت سے کروں گا اور اس کے بعد بسم اللہ، بسم اللہ۔ مجھے ایک نعت کے لیے سادات کی طرف سے حکم ہے۔ بسم اللہ۔ پھر انشاءاللہ آپ کو پتہ ہے کہ ماحول جشن کا ہے اور انشاءاللہ پھر میں چند مناقب حضور کی آل کی بارگاہ میں پیش کر کے اجازت چاہوں گا۔ کوشش کیجیے گا کہ کوئی زبان خاموش نہ رہے۔ درود شریف ایک ایسی عبادت ہے جو ہر صورت قبول ہوتی ہے۔ بے شک۔ لہٰذا کوئی زبان خاموش نہ رہے، آہستہ پڑھے، بآواز بلند پڑھے، آپ کی مرضی ہے کہ پڑھے ضرور۔ بسم اللہ، بسم اللہ۔ اللهم صل على سيدنا ومولانا محمد. اللهم صل على سيدنا ومولانا محمد. اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى سيدنا علي وسيدتنا فاطمة وسيدتنا زينب وسيدنا حسن وسيدنا حسين وعلى آله وصحبه وبارك وسلم. اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى سيدنا علي وسيدتنا فاطمة وسيدتنا زينب وسيدنا حسن وسيدنا حسين وعلى آله وصحبه وبارك وسلم. پیارے نبی کی ذات پر رب کا درود ہے، پیارے نبی کی ذات پر رب کا درود ہے، سرکار دو جہان پر سب کا درود ہے۔ اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى سيدنا علي وسيدتنا فاطمة وسيدتنا زينب وسيدنا حسن وسيدنا حسين وعلى آله وصحبه وبارك وسلم. اللہ کے شیر حیدری، اللہ کے شیر حیدری کرار پر درود، اللہ کے شیر حیدری کرار پر درود۔ یا علی، یا علی، یا علی، یا علی۔ اللہ کے شیر حیدری کرار شیر حیدر کرار پر درود، حضرت حسن حسین کے کردار پر درود۔ اللہم صل علی سیدنا و مولانا محمد وعلی سیدنا علی و سیدتنا فاطمہ و سیدتنا زینب و سیدنا حسن و سیدنا حسین وعلی آلہ وصحبہ وبارک وسلم۔ زہرا پہ بھیجتے جو، زہرا پہ بھیجتے جو درود و سلام ہیں، سیدہ زہرا پہ بھیجتے جو درود و سلام ہیں، سیدہ طیبہ زاہدہ عابدہ زہرا پہ بھیجتے جو درود و سلام ہیں، سیدہ زہرا پہ بھیجتے جو درود و سلام ہیں، سچے غلام مصطفیٰ ہیں، نیک نام ہیں۔ اللہم صل علی سیدنا و مولانا محمد وعلی سیدنا علی و سیدتنا فاطمہ و سیدتنا زینب و سیدنا حسن و سیدنا حسین وعلی آلہ وصحبہ وبارک وسلم، وبارک وسلم، وبارک وسلم۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ سبحان اللہ۔ ایک نعت کے لیے خاور بھائی نے حکم دیا ہے۔ خدا بنا کے محمد۔ جیو، جیو۔ خدا بنا کے محمد، خدا بنا کے محمد، ایہہ جگ وسایا اے۔ خدا بنا کے محمد، ایہہ جگ وسایا اے۔ دایاں ہاتھ اٹھا سکتے ہیں گواہی کے لیے بس۔ نعرۂ رسالت۔ ایہہ جگ وسایا اے۔ ہاں، خدا بنا کے محمد، ایہہ جگ وسایا اے۔ جہان سارا محمد، جہان سارا محمد دے لئی بنایا اے۔ خدا بنا کے محمد، جگ وسایا اے۔ خدا بنا کے محمد، جگ وسایا اے۔ خدا بنا کے محمد، جگ وسایا اے۔ جہان سارا محمد، جہان سارا محمد دے لئی بنایا اے۔ خدا بنا کے محمد، جگ وسایا اے۔ خدا بنا کے محمد، جگ وسایا اے۔ ہاں، خدا بنا کے محمد، جگ وسایا اے۔ ودھائیاں ہون۔ جناب عالی ناں ڈھیراں ودھائیاں ہون۔ جناب عالی ناں ڈھیراں ودھائیاں ہون۔ ہزاراں خوشیاں تے خوشیاں سوائیاں ہون۔ ہزاراں خوشیاں تے خوشیاں سوائیاں ہون۔ ہزاراں خوشیاں تے خوشیاں سوائیاں ہون۔ خدا نے گود تیری وچ، خدا نے گود تیری وچ نبی گھلایا اے۔ خدا بنا کے محمد ایہہ جگ وسایا اے، ایہہ جگ وسایا اے، وسایا اے۔ کہیے سبحان اللہ۔ سبحان اللہ۔ سب سے پہلے حضور کا میلاد منانے والی شخصیات کا نام لینے لگا ہوں۔ سب سے پہلے۔ بسم اللہ۔ میلاد آقا تے عبداللہ گھر منادی اے۔ میلاد آقا تے عبداللہ گھر منادی اے۔ میلاد آقا تے عبداللہ گھر منادی اے۔ نبی دا دادا تے چاچا وڈا میلادی اے۔ ہاں، نبی دا دادا تے چاچا وڈا میلادی اے۔ ہاں، نبی دا دادا تے چاچا وڈا میلادی اے۔ جنہاں حبیب دے آیاں، جنہاں حبیب دے آیاں 100 اٹھ کہایا اے۔ خدا بنا کے محمد جگ وسایا اے۔ خدا بنا کے محمد جگ وسایا اے۔ خدا بنا کے محمد جگ وسایا اے۔ میلاد آقا تے عبداللہ گھر منادی اے۔ میلاد آقا تے عبداللہ گھر منادی اے۔ نبی دا دادا تے چاچا وڈا میلادی اے۔ ہاں، نبی دا دادا تے چاچا وڈا میلادی اے۔ جنہاں حبیب دے آیاں، جنہاں حبیب دے آیاں 100 اٹھ کہایا اے۔ خدا بنا کے محمد جگ وسایا اے۔ ہاں، خدا بنا کے محمد جگ وسایا اے، جگ وسایا اے، ہاں، جگ وسایا اے۔ جیو، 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 جیو۔ ایک نعرہ لگائیے، میں مناقب کی طرف چلتا ہوں۔ میرے توں تھلے نہ لیول ہو۔ انتہائی ذوق کے ساتھ الحمدللہ سال کی طرح ہی سماعت آپ فرماتے ہیں۔ ایک نئی منقبت میں پیش کرنا چاہتا ہوں جناب ابو طالب کی بارگاہ میں۔ بسم اللہ۔ جو ذوق ہے۔ تعارف پیش کر رہے ہیں جناب ابو طالب اپنا، اور تعارف دیکھیے۔ میں ابو طالب۔ واہ، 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 واہ۔ میں عمران ہاں، میں ابو طالب، میں عمران ہاں، میں ابو طالب، میں عمران ہاں، میں ابو طالب، میں عمران ہاں۔ میرا بیٹا کلِ ایمان اے، میرا بیٹا کلِ ایمان اے، میں سرور دے سر دی چھاں، میں ابو طالب، میں عمران ہاں، میں ابو طالب، میں عمران ہاں، میں ابو طالب، میں عمران ہاں۔ میرا بیٹا کلِ ایمان اے، میرا بیٹا کلِ ایمان اے، میں سرور دے سر دی چھاں، میں ابو طالب، میں عمران ہاں، میں ابو طالب، میں عمران ہاں، میں ابو طالب، میں عمران ہاں، میں ابو طالب، میں عمران ہاں۔ میرا بھتیجا نبیاں دا پیر اے۔ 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 میرا بیٹا ولیاں دا پیر اے۔ میرا بیٹا ولیاں دا پیر اے۔ رب دے سارے ایس جہاں وچ، رب دے سارے ایس جہاں وچ، میں قسمت دا اک سلطان ہاں، میں ابو طالب، میں عمران ہاں، میں ابو طالب، میں عمران ہاں، میں ابو طالب، میں عمران ہاں۔ میرا بیٹا کلِ ایمان اے۔ میرا بیٹا کلِ ایمان اے۔ میں سرور دے سر دی چھاں، میں ابو طالب، میں عمران ہاں، میں ابو طالب، میں عمران ہاں، میں ابو طالب، میں عمران ہاں، میں ابو طالب، میں عمران ہاں۔ عرب دے کافر جس توں کمبن، عرب دے کافر جس توں کمبن، عرب دے کافر جس توں کمبن، جس نوں اپنا دشمن سمجھن، جس نوں اپنا دشمن سمجھن۔ وچ مکے دے سن لو سجنو، وچ مکے دے سن لو سجنو۔ طالب، میں عمران، ہاں میں ابو طالب، میں عمران، ہاں میں ابو طالب، میں عمران۔ اچھا، مینوں کوئی نہیں، شاہ صاحب، مینوں کچھ نہیں۔ جیو، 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 جیو۔ من لے پیر باراں۔ واہ، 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 واہ۔ جیہڑے تے منی بیٹھے ہو تے کہہ دیو ذرا سبحان اللہ۔ سبحان اللہ۔ من لے پیر باراں، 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 من لے پیر باراں۔ دنیا تے عام نیں 12 امام نیں، دنیا تے عام نیں 12 امام نیں، جنہاں بن ولیاں نوں ملدی نہیں کدھرے وی ٹھور رب دی سونہہ، ملدی نہیں کدھرے وی ٹھور۔ من لے پیر باراں، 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 من لے پیر باراں۔ نبیاں دا پیر اے۔ جیو، جیو۔ نبیاں دا پیر اے، ساریاں دی دھیر اے۔ نبیاں دا پیر اے، ساریاں دی دھیر اے۔ جیہدے بارے کہنا واں، اللہ نبی لگدے نہیں دو رب دی سونہہ، اللہ نبی لگدے نہیں دو۔ من لے پیر باراں، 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 من لے پیر باراں۔ بنت رسول پاک بتول، بنت رسول پاک بتول، اوہدی کی میں شان دساں، نپی جاندے جیہدے لئی کھلو رب دی سونہہ، نپی جاندے جیہدے لئی کھلو۔ من لے پیر باراں، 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 من لے پیر باراں۔ ٹھیک ہے، مجھے پہلے نہیں پتا تھا، لیکن میں نے، چونکہ 2-3 سال ہوئے ہیں مسلسل مجھے آتے ہوئے۔ شاہ صاحب سے میں نے ریکویسٹ کی، میں نے کہا جی یہ جو آپ نے مسند بڑی سجا کے رکھی ہوئی ہے، انہوں نے مجھے فرمایا کہ یہ جی ہمارے 12ویں امام جو ہیں وہ ان کی انتظار ہے، وہ آئیں گے، یہاں بیٹھیں گے۔ آخری شعر ہے اس کا، اور میں شان دکھانا چاہتا ہوں، بتانا چاہتا ہوں امام مہدی پاک کی۔ سوچیے۔ مہدی اخیر اے، ساریاں دا پیر اے۔ جیو، جیو۔ مہدی اخیر اے، ساریاں دا پیر اے، جیہدے پچھے عیسیٰ وی ہتھ بنھ جانا اے، کھلو رب دی سونہہ۔ ہتھ بنھ جانا اے کھلو، من لے ویر واراں، من لے ویر واراں۔ دایاں ہاتھ اٹھا سکتے ہیں ایک دفعہ ذرا، شامل ہو جائیے۔ من لے ویر واراں، من لے ویر واراں، من لے ویر واراں۔ مہدی اخیر اے، ساریاں دا پیر اے، مہدی اخیر اے، ساریاں دا پیر اے، جیہدے پچھے عیسیٰ وی ہتھ بنھ جانا اے، کھلو رب دی سونہہ۔ ہتھ بنھ جانا اے کھلو، من لے ویر واراں، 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 من لے ویر واراں۔ ایک منقبت میں چاہ رہا ہوں، پھر آگے جا کے نا وہ تسلسل اس کا میں پیش کر دیتا ہوں۔ ایک منقبت اور، میں نئی منقبت ہے شاہ جی، دو مناقب میں نئی لے کے آیا تھا، اور پہلی تو آپ نے جیو، جیو۔ حق ادا کر دیا ہے سننے کا۔ عنوان ہے کہ بتول سچی ہیں۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ جیو، جیو۔ واہ، واہ، واہ۔ واہ۔ ہر ایک زمانے کا نعرہ، بتول سچی ہیں۔ ہر ایک زمانے کا نعرہ، بتول سچی ہیں۔ ہر ایک زمانے کا نعرہ، بتول سچی ہیں۔ نبی کے جگر کا پارہ، بتول سچی ہیں۔ ہر ایک زمانے کا نعرہ، بتول سچی ہیں۔ ہر ایک زمانے کا نعرہ، بتول سچی ہیں۔ نبی کے جگر کا پارہ، بتول سچی ہیں۔ ہر ایک زمانے کا نعرہ، بتول سچی ہیں۔ ہر ایک زمانے کا نعرہ، بتول سچی ہیں۔ ہر ایک زمانے کا نعرہ، بتول سچی ہیں۔ پہلی دلیل، بسم اللہ۔ شاہ جی، شعر۔ مباہلہ کا جیو، جیو۔ جس کا، مباہلہ کا وہ میدان ہے گواہ اس کا، مباہلہ کا وہ میدان ہے گواہ اس کا۔ کوئی عیسائی نہ کر پایا سامنا اس کا، تو پھر قرآن پکارا، بتول سچی ہے۔ ہر اک زبان کا نعرہ بتول سچی۔ بولو نعرۂ حیدری۔ ہر اک زبان کا نعرہ بتول سچی ہے۔ کہیے سبحان اللہ۔ شعر دیکھیے اور سوچیے۔ وہ ایک سچے کی لختِ جگر ہے، سوچ اس پر۔ وہ ایک سچے کی لختِ جگر ہے، سوچ اس پر۔ اور ایک سچے کی زوجہ ہے عقل، نوچ اس پر۔ کرا زباں کو گوارا بتول سچی ہے۔ ہر اک زبان کا نعرہ بتول سچی ہے۔ ہر اک زبان کا نعرہ بتول سچی ہے۔ جو قدسیوں کا ملک ہے۔ واہ، واہ، واہ۔ جیو، جیو۔ یہ کم سے کم شان ہے سیدہ پاک کی۔ بسم اللہ۔ کم سے کم۔ جو قدسیوں کا ملک ہے، واہ، واہ، واہ۔ وہ ان کا نوکر ہے۔ واہ۔ جو قدسیوں کا ملک ہے، وہ ان کا نوکر ہے۔ لے جانے روٹی جو آتا ہے، ایسا چاکر ہے۔ اسی نے ایسا پکارا، بتول سچی ہے۔ ہر اک زبان کا نعرہ بتول سچی ہے۔ ہر اک زبان کا نعرہ بتول سچی ہے۔ واہ، واہ، واہ۔ جیو، جیو، جیو۔ ماشاءاللہ۔ واہ، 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 واہ۔ پیش کر دیتا ہوں۔ ایک شعر میں پڑھ دوں، بڑی دیر سے مجھے کہہ رہے ہیں، پھر میں انشاءاللہ، شاہ صاحب کا حکم ہے، مولا کائنات کی بارگاہ میں۔ یا علی تیرا بابا۔ واہ، واہ، واہ۔ لکھیا قرآن چ، یا علی تیرا بابا۔ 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 لکھیا قرآن چ۔ احمد بچا لیا، احمد بچا لیا، حیدر وی پا لیا، یا علی تیرا بابا۔ لکھیا قرآن چ، یا علی تیرا بابا۔ لکھیا قرآن گل چ علی تیرا بابا، لکھیا قرآن چ علی تیرا بابا، لکھیا قرآن چ۔ وہی پہلی بات، جناب رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم، آپ کا ظہور ہوا۔ بسم اللہ، بسم اللہ۔ جناب ابو طالب نے گود میں لیا اور پورے عرب میں نکلے۔ بسم اللہ، بسم اللہ۔ کیا فرما رہے ہیں؟ گود چ لے کے سرور سوہنا پھر کے آکھے عرب دے اندر، پھر کے آکھے عرب دے اندر، پھر کے آکھے عرب دے اندر، اے سلطان، اے سلطان، میرا ایمان علی تیرا بابا، لکھیا قرآن چ تیرا بابا، لکھیا قرآن چ علی تیرا بابا، لکھیا قرآن چ۔ جو نعوذ باللہ ایمان کے قائل نہیں ہیں، ان کے لیے ایک میسج۔ جیو، جیو۔ جس دے پالے نبیاں ولیاں دے سلطان کہاون سہی او۔ دے سلطان کہاون سہی او۔ دے سلطان کہاون سہی او۔ او عمران، او عمران، صاحب ایمان علی تیرا بابا، لکھیا آواز بلند، نعرۂ حیدر۔ تیرا بابا، کیا بات۔ لکھیا قرآن چ علی تیرا بابا، لکھیا قرآن چ۔ سب سے پہلی نعت بسم اللہ۔ رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم کی خدمت اقدس میں جس نے پیش کی، جیو، جیو۔ وہ جناب ابو طالب ہیں۔ بسم اللہ۔ پہلی نعت۔ بسم اللہ۔ ہمارا تو عقیدہ ہے کہ ہم جناب ابو طالب کی سنت ادا کر رہے ہیں، نعت خواں ہیں۔ واہ، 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 واہ۔ جیو، جیو، جیو۔ یہ زیب ہی نہیں دیتا کہ ہم ان کے بارے میں کچھ کہیں۔ بسم اللہ، بسم اللہ۔ یقیناً شاہ جی۔ اب دیکھیے، جس نوں کافر آکھن سارے، او سرور دے گھر وچ پیارے۔ او سرور دے گھر وچ پیارے۔ او سرور دے گھر وچ پیارے۔ پہلا نعت خوان، پہلا نعت خوان، پہلا نکاح خوان علی تیرا بابا، لکھیا قرآن چ علی تیرا بابا، لکھیا قرآن چ علی تیرا بابا، لکھیا قرآن وچ۔ جیو، جیو، جیو۔ زندگی صحت رہی تو پھر انشاءاللہ میں باقی حاضری جو رہ گئی ہیں چیزیں، وہ میں انشاءاللہ پیش کر دوں گا۔ لیکن چونکہ جشن ہے امام عالی مقام حضرت امام حسین علیہ السلام کا، ایک شعر امام پاک کی بارگاہ میں اور ایک جناب غازی عباس پاک کی بارگاہ میں۔ اچھا جی، ٹھیک ہے جی، ہمارے، نہیں، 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 مینوں لگ جانے 10 منٹ۔ شاہ جی، اوہ تے میں دیکھ رہیا سی چہرے، لیکن اوہ ماشاءاللہ۔ جزاک اللہ۔ جیو، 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 جیو۔ ہاں، گھر چ زہرا دے۔ حسین آیا، ست بسم اللہ۔ گھر چ زہرا دے حسین آیا، ست بسم اللہ۔ گھر چ زہرا دے حسین آیا، ست بسم اللہ۔ خود محمد تے علی چا آیا، ست بسم اللہ۔ گھر چ زہرا دے حسین آیا، ست بسم اللہ۔ گھر چ زہرا دے حسین آیا، ست بسم اللہ۔ گھر چ زہرا دے حسین آیا، ست بسم اللہ۔ خود محمد تے علی چا آیا، ست بسم اللہ۔ گھر چ زہرا دے حسین آیا، ست بسم اللہ۔ گھر چ زہرا دے حسین آیا، ست بسم اللہ۔ ساڈے، بسم اللہ۔ عموماً دیکھیا جائے، بچہ ماشاءاللہ، یقیناً سارے بچے اچھے نیں، لیکن زیادہ اچھا ہووے تے اوہنوں کی کہندے نیں؟ ایہنوں گڑھتی ایہدے نانے دی اے یا دادے دی۔ امام پاک دی عظمت دا کوئی اندازہ لا سکدا؟ کوئی بھی نہیں، کوئی بھی نہیں۔ شعر سنو۔ بسم اللہ۔ کن چ اذان محمد نے سنائی جس نوں، اپنی پاکیزہ زباں آپ چسائی جس نوں۔ کن چ اذان محمد نے سنائی جس نوں، اپنی پاکیزہ زباں آپ چسائی جس نوں۔ کن چ اذان محمد نے سنائی جس نوں، اپنی پاکیزہ زباں آپ چسائی جس نوں۔ موڈھیاں تے وی نبی بہایا، ست بسم اللہ۔ گھر چ زہرا دے حسین آیا، ست بسم اللہ۔ گھر چ زہرا دے حسین آیا، ست بسم اللہ۔ گھر چ زہرا دے حسین آیا، ست بسم اللہ۔ کیا بات ہے۔ بھیج زہرا، بھیج کے زہرا دے خوش، بھیج کے زہرا دے گھر خوش ہے خدائے واحد۔ واہ، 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 واہ۔ ویکھ جبریل کے آئے لقائے واحد۔ زہرا دے گھر خوش ہے خدائے واحد۔ ویکھ جبریل کے آئے لقائے واحد۔ اج مباہلے دا گواہ آیا، ست بسم اللہ۔ گھر چ زہرا دے حسین آیا، ست بسم اللہ۔ گھر چ زہرا دے حسین آیا، ست بسم اللہ۔ گھر چ زہرا دے حسین آیا، ست بسم اللہ۔ ہمارے بھائی یہاں بیٹھے ہیں، منقبت میں نے پچھلی دفعہ پڑھی تھی جناب غازی عباس پاک کی بارگاہ میں، اور اس کے بعد مولا کائنات۔ مینوں آندی نہیں، لیکن مینوں معافی دے دیو۔ میں اک شعر سنا دیاں گا استعائی دے طور تے۔ جنت علی دی۔ حیدر، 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 حیدر۔ جنت علی دی، میں وی علی دا۔ میں جے نہ ویساں تاں کون ویسی جنت علی دی، میں وی علی دا، میں جے نہ ویساں کون ویسی جنت علی دی، میں وی علی دا، میں جے نہ ویساں کون ویسی۔ کوثر دا ساقی مولا علی اے، کوثر دا ساقی مولا علی اے، میں جے نہ پیساں تاں کون پیسی جنت علی دی۔ حیدر، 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 حیدر۔ جے نہ ویساں تاں کون ویسی۔ حیدر، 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 حیدر۔ بولو، بولو، نعرۂ حیدری۔ جنت علی دی، میں وی علی دا۔ جیو۔ میں جے نہ ویساں تاں کون ویسی جنت علی دی، میں وی علی دا۔ میں جے نہ ویساں تاں کون ویسی۔ رب دی عطا اے، مشکل کشا اے، رب دی عطا اے، مشکل کشا اے۔ شاہ دا خلیفہ، شاہ دا بھرا اے۔ رب دی عطا اے۔ بھائی واہ، کیا بات۔ مشکل کشا اے۔ شاہ دا خلیفہ، شاہ دا بھرا اے۔ مولائیاں وچ رج رج عقیدہ۔ حیدر، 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 حیدر۔ رب دی عطا اے، مشکل کشا اے، شاہ دا خلیفہ، شاہ دا بھرا اے۔ رب دی عطا اے، مشکل کشا اے، شاہ دا خلیفہ، شاہ دا بھرا اے۔ مولائیاں وچ رج رج عقیدہ، میں جے نہ پڑھساں تاں کون پڑھسی جنت علی دی۔ حیدر، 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 حیدر۔ جیو، جیو۔ واہ، واہ، واہ۔ سبحان اللہ۔ جیو، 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 جیو۔ جیو۔ روفی بھائی جیو، آپ جیو، آپ آباد رہو، خوش رہو۔ جیو۔ توں تاں ولایت دی گل سن کے وانگوں منافق منہ پھیر لینا۔ توں تاں ولایت دی گل سن کے وانگوں منافق منہ پھیر لینا۔ اتھ تاں قصیدے مولا دے ہوسن، میں جے نہ پڑھساں تاں کون پڑھسی جنت علی دی۔ حیدر، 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 حیدر۔ جیو۔ دوبارہ پڑھ دوں؟ دوبارہ پڑھ دوں؟ توں تاں ولایت دی گل سن کے وانگوں منافق منہ پھیر پھیر لینا۔ توں تاں ولایت دی گل سن کے وانگوں منافق منہ پھیر لینا۔ اٹھ تاں قصیدے مولا دے ہوسن۔ حیدر، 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 حیدر۔ توں تاں ولایت دی گل سن کے وانگوں منافق منہ پھیر لینا۔ توں تاں ولایت دی گل سن کے وانگوں منافق منہ پھیر لینا۔ اٹھ تاں قصیدے مولا دے ہوسن۔ میں جے نہ پڑھساں تاں کون پڑھسی جنت علی دی۔ حیدر، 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 حیدر۔ میری حاضری کا سب سے بڑا شعر، یہ نئے اشعار میں نے لکھوائے ہیں شاہ جی، لیکن شعر دیکھیے۔ بعد از محمد زہرا بتول اے، زہرا توں افضل بس اک رسول اے۔ بعد از محمد زہرا بتول اے، زہرا توں افضل بس اک رسول اے۔ بعد از محمد زہرا بتول اے، زہرا توں افضل بس اک رسول اے۔ اعلان حق اے، فرما حزیں جی، میں جے نہ کرساں تاں کون کرسی زینت علی دی۔ حیدر، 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 حیدر۔ میں جے نہ ویساں تاں کون ویسی جنت علی دی۔ میں وی علی دا۔ میں جے نہ ویساں تاں کون ویسی۔ جیو، جیو، جیو۔ اسم علی توں، ایہہ تہاڈا جیہڑا سینہ ٹھردا پیا نام علی توں، شعر سنو۔ اسم علی توں، ذکر علی توں، صفت علی توں، ناد علی توں۔ اسم علی توں، ذکر علی توں، صفت علی توں، ناد علی توں۔ سن سن کے سب توں محفل دے اندر، میں جے نہ ٹھرساں تاں کون ٹھرسی جنت علی دی۔ حیدر، حیدر، حیدر۔ علی دا۔ میں جے نہ ویساں تاں کون ویسی جنت علی دی۔ میں وی علی دا۔ میں جے نہ ویساں تاں کون ویسی جنت علی دی۔ میں وی علی دا۔ میں جے نہ ویساں تاں کون ویسی۔ جیو، جیو۔ او دل بے چین نوں چین دی لوڑ اے، دل بے چین نوں چین دی لوڑ اے، دل بے چین نوں چین دی لوڑ اے۔ سانوں میم تے عین دی لوڑ۔ مانند ہے۔ جیو، جیو۔ تینوں ہون یزید مبارک، تینوں ہون یزید مبارک، تینوں ہون یزید مبارک، تینوں ہون یزید مبارک، تینوں ہون یزید مبارک۔ سانوں حسن حسین دی لوڑ اے، سانوں حسن حسین دی لوڑ اے، سانوں حسن حسین دی لوڑ اے، سانوں میم تے عین دی لوڑ اے، دل بے چین نوں چین دی لوڑ اے، دل بے چین نوں چین دی لوڑ اے، دل بے چین نوں چین دی لوڑ اے۔ سانوں میم تے عین دی لوڑ اے، دل بے چین نوں چین دی لوڑ اے۔ حضور کا فرمان ہے کہ علی جنت کو تقسیم کرنے والا ہے۔ بے شک، بے شک۔ اب شعر دیکھیے۔ جنت تینوں جان دیاں گے، جنت تینوں جان دیاں گے۔ جنت تینوں جان دیاں گے، جنت تینوں جان دیاں گے۔ سردار صاحب، سردار صاحب۔ واہ، واہ۔ بس حیدر دے سین دی لوڑ اے، بس حیدر دے سین دی لوڑ اے، بس حیدر دے سین دی لوڑ اے۔ سانوں میم تے عین دی لوڑ اے۔ اور نعرۂ حیدر۔ چین دی لوڑ اے، دل بے چین نوں چین دی لوڑ اے۔ سانوں میم تے عین دی لوڑ اے، دل بے چین نوں چین دی لوڑ اے، دل بے چین نوں چین دی لوڑ اے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ جناب غازی عباس پاک کی بارگاہ میں ایک شعر اور آخر میں مولائے کائنات۔ بابا میرا اے علی، میں وی آں شیر جلی۔ بابا میرا اے علی، میں وی آں شیر جلی۔ بابا میرا اے علی، میں وی آں شیر جلی۔ زہرا دی سوہنی سوہنی آس ہاں۔ بھائی، اب دایاں ہاتھ اٹھنا چاہیے۔ لوکو میں غازی عباس ہاں، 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 لوکو میں غازی عباس ہاں۔ چڑھیا شعبان تے گھر حیدر دا، آ کے میں وی سجایا۔ چڑھیا شعبان تے گھر حیدر دا، آ کے میں وی سجایا۔ پیر حسن تے پیر حسین نے ہتھاں تے ہے چایا۔ میں ہاں، حیدر دا جایا میں ہاں، زینب دا سایہ میں ہاں، حیدر دا جایا میں ہاں، زینب دا سایہ میں ہاں، حیدر دا جایا میں ہاں۔ ویکھو تے سہی کڈا خاص ہاں۔ جیو، جیو۔ واہ، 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 واہ۔ بھائی، اب اٹھانا پڑے گا اس خاص کے لیے دایاں ہاتھ۔ لوکو میں غازی عباس ہاں، لوکو میں غازی عباس ہاں۔ حیدر، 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 حیدر۔ یار، جس طرح ماحول بن گیا ہے، میں چاہتا ہوں ذرا ایک دفعہ میں اپنی آواز آپ لوگوں کے ساتھ، آپ لوگوں کی آواز کے ساتھ آواز ملاؤں۔ لوکو میں غازی عباس ہاں، لوکو میں غازی عباس ہاں، لوکو میں غازی عباس ہاں، لوکو میں غازی۔ بھائی، کیا بات! وچ صفین دے۔ اوئے ہوئے۔ بھائی، یہاں یہی بنتا تھا۔ وچ صفین دے للکار مار کے غازی آکھیا سن لو۔ وچ صفین دے للکار مار کے غازی آکھیا سن لو۔ آ کے وچ میدان دے اپنے سارے مردے چن لو۔ آ کے وچ میدان دے اپنے سارے مردے چن لو۔ میں شامی مارے سارے، میرے ہی وجدے نعرے۔ میں شامی مارے سارے، میرے ہی وجدے نعرے۔ میں شامی مارے سارے، میرے ہی وجدے نعرے۔ میں ہی تے ہاشمی اساس ہاں۔ حیدر، حیدر، دایاں ہاتھ اٹھا کے، لوکو میں غازی عباس ہاں، لوکو میں غازی عباس ہاں، لوکو میں غازی عباس ہاں، لوکو میں غازی عباس ہاں۔ میں ہمارے احمد بھائی اور انکل نہیں آ سکے، چوہدری یوسف صاحب، لیکن آپ کے فرزند تشریف لائے ہیں، سہیل بھائی اور احمد بھائی۔ نادِ علی صرف پڑھنی ہے میں نے، اس کے بعد مولا کی بارگاہ میں۔ میں کہیا مینوں لگدا ہن پڑھ کے جانا پینا، جو شاہ صاحب نے مینوں حکم کر دتا ہے۔ نادِ علي مظهر العجائب، نادِ علي مظهر العجائب، نادِ علي مظهر العجائب. تجده عونا لك في النوائب، تجده عونا لك في النوائب. كل هم وغم سينجلي، كل هم وغم سينجلي بعظمتك يا الله، يا الله، يا الله، بنبوتك يا محمد، يا محمد، يا محمد، بولايتك يا علي، يا علي، يا علي، أدركني في سبيل الله. نادِ علي مظهر صورت عجائب۔ ناد علی مظہر العجائب، ناد علی مظہر العجائب۔ بھائی، خیبر کا واقعہ یاد ہے سب کو؟ باری باری۔ وہ واقعہ ذہن میں لائیں۔ نکلا ہی کبھی نہیں ہے ذہن سے۔ جناب رسول اللہ نے باری باری تمام صحابہ کو بھیجا، خیبر فتح نہیں ہوا۔ شاعر کیا کہتا ہے؟ سب اپنی اپنی واری جا کر پلٹ کے آئے۔ سب اپنی اپنی واری جا کر پلٹ کے آئے۔ سب اپنی اپنی واری جا کر پلٹ کے آئے۔ سب اپنی اپنی واری جا کر پلٹ کے آئے۔ تب مصطفیٰ نے نغمے بس مرتضیٰ کے گائے۔ ناد علی مظہر العجائب، ناد علی مظہر العجائب، ناد علی مظہر العجائب۔ تجده عونا لك في النوائب، تجده عونا لك في النوائب۔ كل هم وغم سينجلي، كل هم وغم سينجلي، بعصمتك يا الله، يا الله، يا الله، بنبوتك يا محمد، يا محمد، يا محمد، بولايتك يا علي، يا علي، يا علي، أدركني في سبيل الله۔ ناد علی مظہر العجائب، ناد علی مظہر العجائب، ناد علی مظہر العجائب۔ خیبر میں جب کسی سے، خیبر میں جب کسی سے بھی نہ ہو سکا تھا چارہ۔ خیبر میں جب کسی سے بھی نہ ہو سکا تھا چارہ، خیبر میں جب کسی سے بھی نہ ہو سکا تھا چارہ، تب مصطفیٰ نے، تب مصطفیٰ نے ساجد علی علی پکارا۔ ناد علی مظہر العجائب، ناد علی مظہر العجائب، ناد علی مظہر العجائب، ناد علی مظہر العجائب۔ میں ٹھیک ہے، نعرہ لاؤنا۔ تہانوں چس آ گئی، ساڈی لڑائی ہو گئی، تہانوں نہیں پتا۔ نہیں، میں بس انشاءاللہ دو قصیدے ہور پڑھنے تے انشاءاللہ 10 توں 15 منٹ مینوں شاہ صاحب نے حکم دتا ہے۔ آخر تے قلندر پاک دی شان۔ او بڑا لجپال علی، بڑا لجپال علی، لگیاں نبھا جاندا اے۔ بڑا لجپال علی، لگیاں نبھا جاندا اے۔ بڑا لجپال علی، لگیاں نبھا جاندا اے۔ جیہدے کولوں توں سڑنا اے، جیہدے کولوں توں سڑنا اے، اوہ عرشاں دے راہ جاندا اے۔ بڑا لجپال علی، لگیاں نبھا جاندا اے۔ بڑا لجپال علی، لگیاں نبھا جاندا اے۔ او جیہدے کولوں توں جیہدے کولوں توں سڑنا اے، او عرشاں دے راہ جاندا اے۔ بڑا لجپال علی، لکیاں نیں واہ جاندا اے، بڑا لجپال علی۔ یا علی، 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 یا علی۔ سوہنا میرا مولا علی، نواباں دا نواب علی۔ سوہنا میرا مولا علی، نواباں دا نواب علی۔ سوہنا میرا مولا علی، نواباں دا نواب علی۔ جو اپنے در دے بندیاں نوں، جو اپنے در دے بندیاں نوں قلندر بنا جاندا اے۔ بڑا لجپال علی، لکیاں نیں واہ جاندا اے، بڑا لجپال علی۔ یا علی، یا علی، یا علی، یا علی، یا علی۔ اوہنے کنا ہی زور لا۔ جو گرج تہاڈی مائیک توں بغیر آ رہی اے۔ نعرۂ حیدری! کیا بات ہے، کیا بات ہے، زندہ باد، زندہ باد، کیا بات۔ میں تے پہلے کہیا اے بھئی، اک منٹ، میں تے پہلے کہیا اے، مائیک توں بغیر وی سلطان راہی اے، تے مائیک دے وچ تے فیر ہور آواز آؤنی سی۔ یا علی، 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 یا علی۔ اسیں نا اپنا سر بھل گئے آں، کیہڑا رکھیا سی۔ اوہ تہاڈے نعرے دے نال میچ ہو گیا۔ ہن مشکل اے۔ روفی بھائی، روفی بھائی، روفی بھائی، ابھی کدھر، ابھی کدھر آپ سر بھولے ہیں؟ ابھی تو سٹارٹ ہے۔ بسم اللہ کریں۔ یا علی، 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 یا علی۔ سوہنا میرا مولا علی، نواباں دا نواب علی۔ سوہنا میرا مولا علی، نواباں دا نواب علی۔ سوہنا میرا مولا علی، نواباں دا نواب علی۔ توں اپنے گھر دا راہ بھلیا ایں، توں اپنے گھر دا راہ بھلیا ایں، او جنتاں دے راہ جاندا اے۔ بڑا لجپال علی، لکیاں نیں واہ جاندا اے۔ بڑا لجپال علی، لکیاں نیں واہ جاندا اے۔ او جیہدے کولوں توں سڑنا اے، جیہدے کولوں توں سڑنا اے، او عرشاں دے راہ جاندا اے۔ بڑا لجپال علی، لکیاں نیں واہ جاندا اے۔ بڑا لجپال علی۔ سوہنا میرا پیر غازی اے، جیہدے تے بی بی زہرا راضی اے۔ سوہنا میرا پیر غازی اے، جیہدے تے بی بی زہرا راضی اے۔ سوہنا میرا لگدا اے بڑا لجپال علی، لکیاں نی واہ جاندا اے۔ بڑا لجپال علی، لکیاں نی واہ جاندا اے۔ جیہدے کولوں توں سڑنا اے، جیہدے کولوں توں سڑنا اے، اوہ عرشاں دے راہ جاندا اے۔ بڑا لجپال علی، لکیاں نی واہ جاندا اے، بڑا لجپال علی۔ یا علی، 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 یا علی۔ سیداں دی نوکری، سیداں دی نوکری زندگی سنوار دیسیا۔ سیداں دی نوکری زندگی سنوار دیسیا۔ سیداں دی نوکری زندگی سنوار دیسیا۔ 12 اماماں باجھوں، 12 اماماں باجھوں، 12 اماماں باجھوں، 12 اماماں باجھوں پل توں نہ کوئی لنگھیسیا۔ سیداں دی نوکری زندگی سنوار دیسیا۔ سیداں دی نوکری زندگی سنوار دیسیا۔ یا علی، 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 یا علی۔ آپ کی توجہ میں چاہتا ہوں اس شعر کے لیے۔ جیو، جیو، جیو۔ مینوں یاد ہے، مینوں یاد ہے۔ یہ شعر جو ہے، میں پوری توجہ کے ساتھ آپ لوگوں کی سماعتوں کی نذر کرنا چاہتا ہوں۔ بچو، او بچو، من کے سچو، ادھر دیکھو۔ قم وچ میرے نبی نے لگوا کے پاک منبر، لگوا کے پاک منبر، سارے صحابہ وچوں بلوا کے پاک حیدر، ہتھ پھڑ کے کہہ کے مولا کیتا اے واضح جگ تے، ہتھ پھڑ کے کہہ کے مولا کیتا اے واضح جگ تے۔ سوچے نہ اج توں کوئی، سوچے نہ اج توں کوئی حیدر دی ہمسری دا، او وکھرا مزہ اے جگ توں سیداں دی نوکری دا، وکھرا مزہ اے جگ توں سیداں دی نوکری دا۔ لگسی پتہ حشر نوں، لگسی پتہ حشر نوں اس گھر دی چاکری دا، وکھرا مزہ اے جگ توں سیداں دی نوکری دا۔ جیو، جیو، جیو۔ جزاک اللہ۔ جیو، جیو، جیو۔ او سردار علی اے۔ بھائی، کس کس کا سردار علی ہے؟ دایاں ہاتھ اٹھائے گا۔ حیدری۔ میرا سردار علی اے، سردار علی اے، سوہنا سردار علی اے، مولا علی اے، سردار علی اے، سوہنا سردار علی اے۔ محمد آؤندے۔ جس وچ نظر محمد آؤندے۔ جس وچ نظر محمد آؤندے، او سوہنا کردار علی اے سردار علی اے۔ سوہنا سردار علی اے، مولا علی اے، سردار علی اے۔ سوہنا سردار علی اے، مولا علی اے، سردار علی اے۔ سوہنا سردار علی اے۔ اس قصیدے دے سارے اشعار نویں نیں اور اک توں ودھ کے اک شعر ہوئے گا ایہدا۔ اگر تہاڈی توجہ بنی رہی تے یقین منو تہانوں لطف آؤن والا جے۔ واہ واہ، سبحان اللہ۔ شاہ جی۔ مکے توں لے مدینے تشکیل دین ہوئی۔ مکے توں لے مدینے تشکیل دین ہوئی۔ رکھ سر تے پگ علی دے تکمیل دین ہوئی۔ رکھ سر تے پگ علی دے تکمیل دین ہوئی۔ خوش ہو کے فیر آکھن لگ پئے۔ خوش ہو کے فیر آکھن لگ پئے۔ ابوذر تے عمار علی اے، سردار علی اے۔ تیرا سردار علی اے، او سردار علی اے۔ سوہنا سردار علی اے، مولا علی اے، سردار علی اے۔ ساڈا سردار علی اے، مولا علی اے، سردار علی اے، سوہنا سردار علی اے۔ بھاویں توں من یا نہ من، سردار دس گئے نیں۔ بھاویں توں من یا نہ من، سرکار دس گئے نیں۔ علی میرے بعد مولا، سرکار دس گئے نیں۔ علی میرے بعد مولا، سرکار دس گئے نیں۔ من سرکار دی خم غدیر دے، من سرکار دی خم غدیر دے، اج وی تک وچکار علی اے، سردار علی اے۔ سوہنا سردار علی اے۔ حیدر، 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 حیدر۔ حیدر، حیدر، سردار، سردار۔ نہیں، اسیں 11ویں والے۔ مولا علی علیہ السلام کا یہ مقطع ہے کہ خیال رکھنا، واہ جی واہ۔ کہ خیال رکھنا، علی کے منکر کئی لمحاتوں میں ڈھل رہے ہیں۔ خیال رکھنا، علی کے منکر کئی لمحاتوں میں ڈھل رہے ہیں۔ ہے بغض مولا کی اتنی تپش، منکر جہاں بھی ہیں جل رہے ہیں۔ علی کا کھانا، علی کو بھونکنا، یہ تیری فطرت ہے ملا۔ تم جیسے ہزاروں کتے علی کے ٹکڑوں پہ پل رہے ہیں۔ نعرہ حیدری! او سردار علی اے، میرا سردار علی اے، سردار علی اے، سوہنا سردار علی اے۔ پیش کر دیتا ہوں، لیکن ایہہ شعر جیہڑا نا، چودھری صاحب، تہانوں وی پتہ ہے کہ فتوے تے لگدے رہندے نیں۔ ایہہ فتوے بہت دیر پہلے دے ٹرے، ساڈے تے وی لگے نیں تے کینسلیشنز محافل دے بعد۔ ہاں، تسی بنا دیو پروگرام اوہناں دا۔ ہاں جی، اب میں نے شعر وہ صرف اپنے لیے لکھوایا شاہ صاحب سے۔ دشمن زمانہ میرا لکھ وار ہوندا ہووے۔ دشمن زمانہ میرا لکھ وار ہوندا ہووے۔ سڑدا جو میرے کولوں لکھ وار سڑ کے رووے۔ سڑدا جو میرے کولوں لکھ وار سڑ کے رووے۔ مینوں رزق خدا دے کولوں، مینوں رزق خدا دے کولوں لے دیندا لکھ وار علی اے سردار علی اے۔ حق۔ سوہنا سردار علی اے۔ حیدر، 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 حیدر۔ حیدر، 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 حیدر۔ لو جی، حاصل کلام شعر میں پیش کر دیتا ہوں۔ دشمن زمانہ میرا لکھ وار ہوندا ہووے۔ دشمن زمانہ میرا لکھ وار ہوندا ہووے۔ سڑدا جو میرے کولوں لکھ وار سڑ کے رووے۔ سڑدا جو میرے کولوں لکھ وار سڑ کے رووے۔ مینوں رزق خدا دے کولوں، مینوں رزق خدا دے کولوں لے دیندا لکھ وار علی اے سردار علی اے۔ سوہنا سردار علی، مولا علی اے سردار علی۔ سوہنا سردار علی، مولا علی اے سردار علی۔ سوہنا سردار علی۔ تسی سوشل میڈیا تے مینوں یقین ہے کہ ایس شعر توں بعد سردار جی، ایہدے شعر کم از کم 10 لکھے ہوئے نیں، لیکن جیہڑا میں شعر پڑھن لگا نا، توجہ ہے تو کہہ دیو اک دفعہ سبحان اللہ۔ ہاں جی، نہیں، اوہ تاں میں ویسے ہی ہاں، شغل میلہ وی تے لگنا، ہساؤنا وی تے ہیگا۔ خوش خوش رہیے اج۔ مولائے کائنات کی سب سے منفرد شان۔ شاہ جی، آ میں تینوں سناواں اک منفرد جیہی شان۔ آ میں تینوں سناواں اک منفرد جیہی شان۔ بھاویں زمانے اندر جیہڑا وی کوئی میدان اے۔ بھاویں زمانے اندر جیہڑا وی کوئی میدان اے۔ طرار علی سردار علی۔ حق۔ سوہنا سردار علی۔ حیدر، حیدر۔ حیدر، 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 حیدر۔ میں تینوں سناواں اک منفرد جیہی شان اے۔ آ میں تینوں سناواں اک منفرد جیہی شان اے۔ بھاویں زمانے اندر جیہڑا وی کوئی میدان اے۔ بھاویں زمانے اندر جیہڑا وی کوئی میدان اے۔ سارے صحابہ اس دے گواہ نیں۔ سارے صحابہ اس دے گواہ نیں۔ اک غیر فرار علی سردار علی۔ حق۔ سوہنا سردار علی۔ حیدر، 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 حیدر۔ جیو، جیو، جیو۔ حیدر، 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 حیدر۔ آخری شعر، آخری شعر اس منقبت کا۔ آپ سوشل میڈیا دیکھتے ہیں اور مولا کے آپ نے مولا کے معنی بہت سارے سنے ہیں، حالانکہ اس کا معنی صرف ایک ہی ہے جو حضور نے بیان کیا۔ ہوں گے، یقیناً ہوں گے، لیکن اس شعر میں جو ہے، سنیے۔ کس نوں ہے مولا مننا بعد از حضور ویکھو۔ کس نوں ہے مولا مننا بعد از حضور ویکھو۔ اصحاب کولوں پچھ لو، نہ جاؤ دور ویکھو۔ اصحاب کولوں پچھ لو، نہ جاؤ دور ویکھو۔ بنھ کے سر تے پاک نبی نے، بنھ کے سر تے پاک نبی نے دس دتا دستار علی سردار علی۔ سوہنا سردار علی۔ حیدر، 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 حیدر۔ اٹھو رندو، اٹھو رندو، پیو جام قلندر، طلوع سحر ہے شام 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 قلندر۔ قلندر لال لال لال، قلندر لال لال لال، قلندر لال لال لال، قلندر لال لال لال۔ اٹھو رندو، اٹھو رندو، اٹھو رندو، پیو جام قلندر، طلوع سحر ہے شام قلندر، طلوع سحر ہے شام قلندر۔ قلندر لال لال لال، قلندر لال لال لال، قلندر لال لال لال، قلندر لال لال لال۔ پیو مے اور جھومو سارے، آئے ہیں پاک دوارے۔ پیو مے اور جھومو سارے، آئے ہیں پاک دوارے۔ اس در پہ جھومیں ناچیں ہر رات کو چاند ستارے۔ اس در پہ جھومیں ناچیں ہر رات کو چاند ستارے۔ ستاروں کا، ستاروں کا، ستاروں کا، ستاروں کا گھر ہے شام قلندر۔ طلوع سحر ہے شام قلندر، طلوع سحر ہے شام قلندر۔ قلندر لال لال لال، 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 قلندر لال لال لال۔ سب غوث قطب سبحانی، نہیں کوئی شہباز کا ثانی۔ سب غوث قطب سبحانی، نہیں کوئی شہباز کا ثانی۔ یہ پنجتن پاک کے گھر کی واحد انمول نشانی۔ یہ پنجتن پاک کے گھر کی واحد انمول نشانی۔ یہ ہے نام کہ ہے نام، کہ ہے نام خدا نام قلندر۔ طلوع سحر ہے شام قلندر، طلوع سحر ہے شام قلندر۔ قلندر لال لال لال، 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 قلندر لال لال لال۔ بولا بولا سخی لال قلندر واہ۔ بہت شکریہ جی، جزاک اللہ۔ بولا بولا سخی لال قلندر واہ۔